سے جڑدا ہویا کبڈی پائے گا مطلوبہ کھچر۔ اوپن کردا ہویا نمائندگی استاد رانے سجاد دا منڈا شاگرد آ۔ ایس سمیں آ ننگل والے راجپوت دا شاگرد مطلوبہ کھچر۔ چل وی گجرا، چل وی گجرا، چل وی گجرا۔ موہرے رانا ماتا، رانا بابر، استاد، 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 آرمی والا، آرمی والا موہرے ہویا گجر دی ریڈ۔ پوائنٹ مطلوبے کھچر دا۔ آ جیو گجرا، عابد علی مطلوبہ پوائنٹ the کر گیا وادھا۔ کبڈی پائے گا رانا شروز۔ ہائے ہائے، رانے پہ رانا، رانے پہ رانا۔ اور ڈبل ٹچ دا اشارہ بھائی تنویر مغل، اوہناں دا اشارہ۔ پوائنٹ ہویا کبڈر دا، پوائنٹ ایس ویلے ریڈر دا راجپوت۔ چل وی راجپوتا۔ شرشمیر دی ساری ٹیم سٹیج دے سجے پاسے آ جائے، مہربانی۔ شرشمیر دی ساری ٹیم سٹیج دے سجے پاسے آئے بھائی، مہربانی۔ آؤ دیکھ رانا خرم آ منڈا ایس ویلے پوائنٹ the کردا ہویا وادھا۔ راجپوت پریوار دا گبھرو رانا خرم ایس ویلے بلے بلے کرواؤندا ہویا۔ ایدھرلے پاسے فیر کبڈی پائے گا ایس ویلے مہرا جٹ، الیاس جٹ صاحب 87 والے پوری سنگت دے نال لیندے ہوئے سواد کھیڈ کبڈی دا۔ مہری دی پئی ہور ریڈ۔ ایہہ مہری، ایہہ ورلے ورلے میچاں چ رکدا، ایہہ ورلے ورلے میچاں چ جپھا کھاندا، پر کاکا کہندا میں ڈکاں گا۔ کاکا جٹ لوکو، بڑا سٹاپر بھیڑا جی، اک واری جے پے جے پچھے فیر نہ چھڈدا کھہڑا جی۔ ایس سمیں گٹ ہڑ کے منڈا اوہ بلایتی جندا لاؤندا ہویا اور پوائنٹ ہو گیا جاپھی دا، پوائنٹ کاکے جٹ دا ہویا۔ کبڈی پائے گا علی گل۔ چل وی گلا، 61 والا گل۔ او ماتا، رانا ماتا، آ موٹر سائیکلاں دا جیتو منڈا، ایہنے بلا لایا 99 والے کبڈی کپ تے۔ ایس سمیں کردا ہویا ٹرائیاں، پوائنٹ علی گل دا ہویا، پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ علی گل انک دا وادھا کردا ہویا۔ رانا چین 85 والے دی ریڈ کہ ریڈ لکھ لکھ دی، جپھا لکھ لکھ دا، ویاہ نالوں ودھ چاء ہوندا جمندی والے کبڈی کپ دا۔ اج چاء آ، اج خوشی دا ماحول اے۔ جمندی دی دھرتی، ایس سمیں راجپوت دا وارا، 2 نمبر توں ٹرائیاں، جشان جٹ، جشان جٹ تے 85 والا رانا۔ بیتدا ہویا سماں، پوائنٹ کبڈر دا، پوائنٹ ایس سمیں راجپوت نے جوڑ دتا۔ آؤ جی پھرالا اور شرشمیر، ایہہ ٹیماں میدانے آ جاؤ، مہربانی۔ 2 منٹ دا سماں، دوناں ٹیماں نوں بینتی اے وی کھیڈ میدان دے وچ آ جاؤ۔ مطلوبے کھچر دی کبڈی، مطلوبہ کھچر اور دوئے پاسے ایس سمیں چھنڈے وجدے ہوئے کالا کنگ۔ آ جیو کنگا، جیو کنگ۔ آ چوہدری جمیل گجر 99 والے دی ٹیم، استاد نذیر چٹھا، مان کردا ایہناں ببر شیراں تے۔ پوائنٹ جاپھی دا، پوائنٹ ایس سمیں جاپھیاں دے حصے جا جڑیا۔ آ منڈا کہندے فیر 2 نمبر توں چکن والی گل کردا ہویا کالا کنگ کر گیا پوائنٹ دا وادھا۔ پوائنٹ ایس سمیں کہندے جاپھی دا ہویا۔ شکریہ جناب چوہدری یونس گجر نمبردار، چوہدری نواز اختر گجر ہیڈ ماسٹر، شکریہ جناب چوہدری سعید جٹ جھکے والے۔ ایدھرلے پاسے فیر کبڈی ایس سمیں کہندے 85 والے راجپوت دی، پر کاکے جٹ نے فیر اوہ کڑکی پاؤن والی گل کیتی آ۔ آئے ہائے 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 ہائے، اٹھو جوانا۔ کاکا جٹ تے 85 والا رانا۔ لو پوائنٹ the گبھرو وادھا کردا ہویا۔ ایدھرلے پاسے آ گیا فیر ایس سمیں رانا خرم۔ اور اج والا جیہڑا میچ اے لائیو دیکھیا جا رہیا سپورٹس نواں لاہور۔ آیو رانے پہ رانا، خرم واسطے تاڑی مارو یار۔ 57، 58 کلو بھار اے ایس نوجوان دا، پر دلیری نال کبڈیاں پا رہیا۔ رانا خرم پوائنٹ the وادھا کردا ہویا، پوائنٹ ایس سمیں کبڈر دا ہویا۔ مہرا جٹ ہسدا ای رہندا، نالے نخرے جیہے کردا، ایویں نہیں زمانہ ایہدی کھیڈ اتے مردا۔ آ مہرے جٹ دی ریڈ، جاپھی چار، موہرے رانا ارسل، جشان جٹ، 87 دی کہندے ٹاپ the of لین۔ آ ٹکر، مان کسائی، ہاں سرا لاؤندا ہویا، پوائنٹ ایس سمیں جاپھی دا، مان کسائی پوائنٹ the کردا ہویا وادھا، پوائنٹ ایس سمیں مان کسائی۔ قصائی دے حصے جڑدا ہویا، قصائیاں دا پت، کہ قصائی کسے نوں معاف نہیں کردے، بھاویں کوئی بنیا ہووے سکا بھرا۔ کلو گوشت وچ پائیا ہڈیاں، اکھ بچا کے دیندا ای پا۔ ایدھرلے پاسے علی گل فیر آ گیا کہ پٹاں دے نال پٹ نیں کھہندے، ڈولیاں نوں یار ہتھ نہ پیندے۔ ایہہ کیہڑے پنڈ دا گبھرو، لوکی انگلاں کر کر پچھدے نیں۔ تے گجرا چوڑیاں چھاتیاں والے جد وچ میدانے، وچ میدانے، وچ میدانے، استاد، استاد! تاڑی مارو یار دوناں واسطے تاڑی۔ سرا، سرا، سرے دی ٹکر کھیڈی جا رہی آ۔ سرے دی بازی عین سواد لیندی ہوئی دنیا۔ استاد بابر نے ٹرائی کیتی آ، پر پوائنٹ کہندے علی گل دا ہویا۔ پوائنٹ ایس ویلے کبڈر دے حصے جڑدا ہویا۔ کبڈی پائے گا یاسر جٹ۔ چل وی جٹا، کہ کھڑکدیاں ڈولیاں چ پیندیاں نیں چھلیاں، جٹ دیاں ریڈاں لوکو جاندیاں نیں جھلیاں۔ کاکا جٹ گٹ پھڑ کے ڈکی آؤندا، اج تاں منڈا سرا لاؤن والی گل کردا ہویا۔ کاکے جٹ دی قینچی پر آ جٹ، آ جٹ۔ پوائنٹ ہو گیا ایس ویلے یاسر جٹ دا۔ لو ایس ویلے کہندے کاکا جٹ ہلکی کھچ محسوس کردا ہویا، اللہ پاک مہر کرے۔ پوائنٹ ایس ویلے کہندے کبڈر دا ہویا۔ زندہ باد استاد بابر صاحب جلندھر والے، شرافت عرف شاکا گل ناگاں والا، یاراں دا یار، میتاں دا میت، استاد میاں سہیل اج سعودیہ توں لائیو ہوئے آ۔ بشارت گل فورمین، شفیق گل۔ ایدھرلے پاسے فیر رانا، رانا۔ یار جیہڑا بندہ ایس گبھرو واسطے تاڑی نہ مارے، ایہدا حق رکھدا۔ پورے میلے دے وچ سب توں گھٹ وزن والا منڈا ایہہ جیہڑا عین ہلے تک نان سٹاپ کبڈیاں پا رہیا۔ پوائنٹ ایس ویلے کبڈر دا ہویا۔ ایدھرلے پاسے 85 والا رانا، بکدا پھردا منڈا رانیاں دا، ایہہ بجندی کبڈی دا باہلا تگڑا کبڈر ہے۔ اور دوجے پاسے ٹکر، چکے جام، چکے جام، چکے جام، چکے جام۔ قصائی، قصائی، قصائی دے نال پنگا نہیں چنگا۔ جیو قصائیا۔ قصائی تاں جھائی تے آیا ہویا۔ مان قصائی، تاڑی مار دیو مان واسطے۔ آ جیو مان، اج پتہ لگا او پانی والا لوکاں نوں تے سکا سکا آپ۔ او پوائنٹ جاپھی دا ہویا۔ لو ایس سمے 9 پوائنٹ آ رانا بابر کبڈی کلب 285 دے اور 13 پوائنٹ آ یاسر لاڈلا کبڈی کلب دے۔ تاڑی مارو تاڑی۔ 9-13۔ یاسر لاڈلا کبڈی کلب پوائنٹ 13 اور 9 پوائنٹ آ رانا بابر کبڈی کلب دے۔ بہت منڈے تگڑے آ، چلے نہیں اج۔ لو، ایس سمے کہندے باہلی تگڑی ٹکر کھیڈی جا رہی کھیڈ میدان دے وچ۔ اوہ بس قدرتی آ، پر فیر جوڑ جوڑ کوئی نہیں ہیگا۔ ایہہ تاں نامور بندے آ، مینوں تاں پتہ نا سارے۔ ایتھے تہاڈے لیلاں چ وی کھیڈ کے بلکہ دوئے نمبر تے پتہ نہیں آئے سی۔ میچ بہت پھس گیا سی ایہناں دا۔ ہاں، شرشمیر نال پتہ نہیں کیہنا۔ بہت میچ پھس گیا۔ استاد بابر 2 وجے پہلاں آ گیا سی۔ 9-13۔ ہیڈ ماسٹر اور سینئر کبڈی پلیئر الیاس جٹ صاحب، امجد جٹ پہلوان، اوہناں دیاں بڑیاں محبتاں، چوہدری سعید جٹ یوکے والے، میاں عمر صاحب، ماسٹر مجید صاحب، عرفان گجر صاحب، طاہر امین گجر صاحب، عقیل حیدر صاحب، لطیف پروانہ صاحب، بہت شکریہ۔ جناب استاد قربان گجر، شکریہ جناب۔ بابا حیدر گجر، چاچا بوٹا، دکاندار عامر انصاری صاحب، چوہدری ظفر جٹ ناظم صاحب، بگا مہد پوریا صاحب، چوہدری مرتضیٰ شیخ صاحب ٹرانسپورٹر۔ ایس سمیں باہلا تکڑا میچ کھیڈیا جا رہیا، 9-13، 9 پوائنٹ آ رانا بابر کبڈی کلب 285 دے اور 13 پوائنٹ آ ایس سمیں کہندے یاسر لاڈلا کبڈی کلب 87 دے۔ 9-13۔ کبڈی پائے گا، کبڈی پائے گا شروز۔ چل وی راجپوت 85 والے دی کبڈی، 285 پنڈ اور ٹوبے دے لاگے پنڈ ایس گبھرو دا۔ پوائنٹ ایس سمیں کبڈر دا ہویا۔ لو 10-13 پوائنٹ ہو چکے آ۔ زندہ باد بائی عامر جٹ پاکستان آرمی، اوہناں دیاں بڑیاں محبتاں۔ ایدھرلے پاسے فیر کبڈی، کبڈی دے بارے تے ایس سمیں کہندے مطلوبہ گجر۔ چل وی گجرا، چل وی گجرا، جاپھی چار۔ آہ دیکھ استاد بابر نال ٹچ، عامر جٹ دا بھیڈی بھائی لگا، اکو جھنڈ، پر ہن ٹکر مطلوبے دے نال۔ استاد، استاد ویریا، استاد ویریا، پوائنٹ، پوائنٹ، پوائنٹ گجر دا۔ اور رانا بابر تے مطلوبے گجر دے وچکار چلدی ہوئی ٹکر، پوائنٹ ایس سمیں کبڈر دا ہویا۔ لو ایدھرلے پاسے فیر راجپوت۔ آؤ جی شرشمیر دی ٹیم آ جاؤ، مہربانی۔ شرشمیر بامقابلہ 258 ریوے پھرالا۔ ایہہ ٹیماں آ جاؤ میدانے۔ آہ میچ مک چلا۔ پوائنٹ ایس سمیں کہندے رانے حسین نے جوڑیا۔ 85 والا رانا پوائنٹ the کر گیا وادھا۔ کبڈی پائے گا علی گل۔ چل وی گلا کہ عشقا تیرے قہر نہیں جاندے، سپنے شکن دوپہر نہیں جاندے، ڈنگ نہ مارن وکھری گل اے، اونج سپاں وچوں زہر نہیں جاندے۔ آہ دیکھ علی گل، انگلی کھڑی کردا ہویا نوجوان، استاد نوید گل 93 والے دا شاگرد، پوائنٹ دا کردا ہویا وادھا۔ ایدھرلے پاسے آیا رانا شروز، 85 دی دھرتی، استاد بابر دا شاگرد آ، استاد نذیر چٹھے دا مان، چوہدری جمیل گجر دا مان۔ ایس سمیں چوہدری اسد گجر، اوہناں دا کلب کھیڈدا ہویا اور ٹکر رانا ارسل ٹرائیاں کردا ہویا اور پوائنٹ ہو گیا ایس سمیں شیرے ببر رانے شروز دا۔ آؤ جی آؤ، ٹیماں آ جاؤ۔ ٹھیک، ٹھیک۔ لو ایدھرلے پاسے رانے پہ رانا، رانے پہ رانا، رانے پہ رانا، رانے پہ رانا۔ تاڑی مارو یار راجپوت واسطے۔ رانا خرم، سرا او گبھرو آ، سرا او گبھرو آ، سرا او گبھرو آ۔ پوائنٹ ایس سمیں کبڈر دا ہویا، اودھر رانا گیا تے آیا۔ آؤ جی ٹیم آ جاؤ، 84 شرشمیر، سانجھا پنجاب کبڈی کلب، ہیڈ کوچ استاد عاصم تارڑ، اوہناں دا کلب آئے گا کھیڈ میدان دے وچ۔ دوئے پاسے 258 پھرالے دی دھرتی والے گبھرو کھیڈ میدان دے وچ کرواؤن گے بلے بلے۔ ایدھرلے پاسے مطلوبہ گجر، آہ لگا ای استاد، استاد ٹرائیاں کردا ہویا۔ پوائنٹ ایس سمیں کبڈر دا، استادا اج نظر لگ گئی آ۔ پوائنٹ ایس سمیں ریڈر دا ہویا۔ ایدھرلے پاسے کہندے رانا شروز، 85 والے دی ریڈ۔ چل وی راجپوتا، چل وی راجپوتا، کاکا جائی تے آیا ہویا۔ آہ دے کاکے دیاں ٹرائیاں چلدیاں ہوئیاں۔ پوائنٹ ایس سمیں کبڈر دا ہو چکا۔ ایس سمیں راجپوت پوائنٹ the وادھا کردا ہویا۔ لو، پوائنٹ لاگے لاگے ہو چکے آ۔ کبڈی پائے گا علی گل۔ چل وی گلا، چل وی گلا، جٹاں دا عین کبڈی دے وچ توتی بولدا، گجراں دیاں گلاں ہوندیاں، رانے بلے بلے کرواؤندے آ۔ ایدھرلے پاسے کبڈی، کبڈی، رانا ماڈا 85 والا، ایہہ موٹر سائیکلاں دا جیتو آ منڈا۔ ایہہ ٹکر، تاڑی مار دے یار گل واسطے۔ علی گل انگلی کھڑی کردا ہویا۔ درشک ویرے وڈی گنتی آ، عین لیندے ہوئے چس، سواد لیندے ہوئے کھیڈ کبڈی دا۔ رانے دی ریڈ، رانے نوں کون ڈکو؟ ایہہ تن چار لگن گے، فیر پھڑیا جانا۔ ایہہ گھٹ رکدا، آؤندا پاڑیاں دے ول بکدا۔ رانے دی ریڈ تے اور رانا ارسل ٹرائیاں کردا ہویا۔ اور کون آ گیا؟ رانا خرم۔ چل وی راجپوتا پا کبڈی، رانے خرم دی ریڈ۔ تاڑی مارو یار رانے واسطے۔ جیو رانا، جیو رانا۔ کہ ٹکدی دنیا بنانی پیندی آ تے بلے بلے ہوندی نہیں، کرانی پیندی آ۔ منڈا بلے بلے کروا رہیا۔ ایدھرلے پاسے ٹکر۔ راجپوت گیا تے آیا، پوائنٹ ہو گیا رانے شیروز دا۔ آؤ جی استاد آصف تارڑ جی، ہیڈ کوچ سانجھا پنجاب کبڈی کلب، ٹیم لیاؤ میدانے۔ ہائے ہائے، مطلوبہ تے مادا، مطلوبہ تے مادا۔ پوائنٹ دیکھدے وی ہن کون موہرے کھڑ کے حوصلہ کر کے کبوتریا سن او سنگاں توں پھڑ کے، کسے کسے نوں آؤندا اے بل ڈیگن دا۔ تاں راجے کھیڈے عرب پنجابی، جگرا رکھدے کبڈی کھیڈن دا۔ پوائنٹ ہویا کبڈر دا، مطلوبہ کھچر ٹک ٹاکر پوائنٹ دا کردا ہویا وادھا۔ ایدھرلے پاسے آ گیا 85 والا، 85 والا، 85 والا استاد امتیاز قصائی، اوہناں دا اشارہ دیکھنا پئے گا۔ پوائنٹ ایس ویلے کبڈر دا ہویا، پچھلا کر گیا وادھا۔ آخری پلاں دا چلدا ہویا میچ، دوناں پاسے جپھا نہیں لگ رہیا۔ اک ادھے نمبر دا فرق آ۔ علی گل دی ریڈ کہ اک اک پٹ تیرا سوا سوا بندا، اکھاں وچ اکھاں پا کے ہک جدوں تندا، تیرا نہیں جوڑ جٹا، ایہہ جگ سارا مندا۔ پوائنٹ علی گل دا ہویا۔ ایس سمیں شیروز 85 والے دی ریڈ۔ جمیل گجر جی دیکھیو ذرا، ایس سمیں کہندے شیروز دا وارا، جاپھی چار، چار، کاکا جٹ فیر، کاکا جٹ فیر، کاکا جٹ فیر، الیاس جٹ جی، کاکا جٹ دا اج سرا لائی آؤندا، کاکا جٹ بلے بلے کرائی آؤندا۔ استاد رانے سجاد نوں منڈا گرو مندا ننگل والے نوں۔ آ کاکا جٹ، کاکا جٹ، تاڑی مارو یار ذرا۔ اودھر، اودھر نال ہی چل، کاکے جٹ اودھر چل۔ چودھری الیاس جٹ 87 والے، اوہناں ولوں پوری ہلاشیری دتی جا رہی اپنے ایہناں ببر شیراں نوں۔ چودھری الیاس جٹ آ 87 والے متر عین نوٹاں دی چھاں کردے ہوئے ایہناں ببر شیراں توں۔ کبڈی دھول ماجرے دی دھرتی آ۔ ایس سمیں کہندے رانا تے رانا تے رانا، رانا، تاڑی مارو یار رانے واسطے۔ سرا، سرا، سرا لاؤندا ہویا آ راجپوت بلے بلے کراؤندا ہویا۔ آ ٹیم ایس ویلے پھرالی دی آ چکی آ۔ سانجھا پنجاب کبڈی کلب، ہیڈ کوچ استاد آصف تارڑ جی، ٹیم لیاؤ میدانے۔ آ پوائنٹ ہو گیا راجپوت دا، پوائنٹ ایس ویلے رانا حسین آ 85 والا جوڑدا ہویا۔ کبڈی فیر پائے گا شیرے ببر علی گل۔ چل وی گلا، چل وی گلا، پا کبڈی تینوں رب دیاں رکھاں۔ ایس سمیں گل دا بولیا ہویا دھاوا اور چار جاپھیاں دی گھمدی ہوئی سنگلی۔ آ چار جاپھی ٹاپ they کھڑے آ۔ مادے نے کیتا ای جوڑا قابو۔ ہن گل کسوتی بن گئی آ۔ پوائنٹ ہو گیا جاپھی دا، رانا بھادا اور 85 والا پوائنٹ the کردا ہویا وادھا۔ ایس سمیں شیروز دی کبڈی۔ چل وی شیروز، چل وی شیروز، پا دے کبڈی۔ اج 87 والے، 87 والے ویہڑے پھردے آ، 87 والے اج اوہ گلاں ٹکانے لائی آؤندے آ۔ رانا ارسل تے راجپوت رانا شیروز، رانے پہ رانا، رانے پہ رانا، رانے پہ رانا، رانے پہ رانا، رانے پہ رانا۔ رانا، آ رانا، آ رانا، آ رانا۔ پوائنٹ ایس سمیں 85 والے رانے دا۔ کبڈی پائے گا مطلوبہ گجر۔ ایہہ منڈا ٹک ٹاک تے وی چھایا ہویا، کبڈی وچ وی عین دھن دھن کرواؤندا۔ مطلوبے گجر دی کبڈی، ایہہ باہلی محنت وی کردا۔ ایہہ پہلاں جاپھی سی، محنت کر کے دوبارہ کبڈراں دے وچ آیا۔ مادا کہندا میں ڈکاں گا اور رانا مادا 85 والا فیر گیا۔ پوائنٹ رانے مادے دا، 85 والا رانا پوائنٹ the وادھا کردا ہویا۔ اوہ پوائنٹ we لاگے لاگے ہو چکے آ۔ پوائنٹ رانا بابر کبڈی کلب 285 دے حصے جڑدا ہویا۔ کبڈی پائے گا ایس سمیں رانا حسین۔ چل وی راجپوتا، ادھر ٹیم آ گئی آ۔ ایس سمیں سانجھا پنجاب کبڈی کلب، ہیڈ کوچ استاد عاصم تارڑ دی زیر قیادت۔ ایس سمیں کہندے شر شمیر والے گبھرو۔ لو ادھرلے پاسے فیر کبڈی۔ ایس سمیں کہندے رانا خرم۔ چل وی راجپوتا، پا دے کبڈی۔ پوائنٹ we لاگے لاگے ہو چکے آ۔ رانے خرم دی پئی ہوئی کبڈی تے کالے کنگ نے، کالا کنگ کہندا میں گل ٹکانے لاواں گا۔ پوائنٹ ہو گیا جاپھی دا۔ لو پوائنٹ 23-23 برابر آ، تاڑی مارو دوناں ٹیماں واسطے۔ ہاں، 23-23 پوائنٹ برابر۔ ایس سمیں رانا گیا تے آیا۔ لو پوائنٹ ایس سمیں راجپوت دا ہویا۔ لو لؤ ایس سمیں کہندے سرے دی ٹکر کھیڈی جا رہی اے دوناں کلباں دے وچکار۔ ایس سمیں کہندے سانجھا پنجاب کبڈی کلب، استاد عاصم تارڑ اور رانے ناصر ہوناں دا کلب آ چکیا۔ حسنین کاکا آ گیا ایس سمیں، رانا مہر آ مہری شرشمیر والا۔ ایس سمیں شیرے ببر اور رانا زبیر چاندی پہلوان۔ آ ہن دسن ڈئے آ بھراوا، ایہناں دے اپنے نیٹ نئیں چلن ڈئے، جنہاں نے سینڈ کرنے باہر۔ نواں لاہور نوں نیو لاہور لکھی جان ڈئی آ۔ سپورٹس نواں لاہور۔ ایہہ یوٹیوب تے بائی جی سرچ مارو، 78 جیمبے جودی کبڈی کپ۔ 78 جیمبے لکھیا کرو۔ تسیں گاف وی لکھ دیندے آ، GB لکھ دیندے آ، JB لکھنا۔ ہن میں اکثر دیکھیا وا تہاڈا غلط ہوندا وا، JB نوں کسے نوں گاف وی لکھیا ہوندا کسے۔ ہن اتے لکھیا ہوندا، اک دن ایتھے کبڈی دے عشق والے نے 52 گاف وچ میچ سی، اتے لکھیا 552، تھلے کلا 52۔ ٹیماں آ چکیاں، آخری پلاں دا میچ کھیڈیا جا رہیا۔ اوہ کالے آ، رولا پائی جاندا۔ تار اپنے سمیں چ بڑی تگڑی کبڈی کھیڈی آ۔ حال وکیل سعودی عربیہ لائیو ہویا استاد مانی لمبڑدار۔ ایس سمیں میچ بڑا تگڑا کھیڈیا جا رہیا، 87 اور 85 دے وچکار۔ رانا بابر کبڈی کلب 285 جیمبے، ٹوبہ روڈ گوجرہ اور دوئے پاسے 87 جیمبے فیصل آباد۔ لو کبڈی پائے گا علی گل۔ چل وی گلا، 23-24 دی ٹکر چلدی ہوئی۔ علی گل دا وارا۔ چل وی گل دی ریڈ۔ کالا کنگ، رانا بابر اور رانا امید۔ دیکھدے آں جاپھی ایس سمیں کیہڑا کرے گا ٹرائی۔ ایس سمیں علی گل نوں کون ڈکے گا؟ ہائے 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 ہائے! رانا ماتا اور ریڈر چک دا پٹا دا۔ رانے بابر بھائی جی، ایس سمیں کبڈی کھلاڑی اوہ ایس سمیں سرا لاؤندے ہوئے اینڈ تے آ کے گل اوہ سرے لگی پئی آ۔ پوائنٹ ایس سمیں جاپھی دا ہویا۔ لو 23 پوائنٹ آ 87 دے اور 25 پوائنٹ آ رانا بابر کبڈی کلب 85 دے۔ اک واری تاڑی مارو، تاڑی، تاڑی، تاڑی۔ 23-25 ویہندا میچ رانا بابر کبڈی کلب 285۔ آمر جٹ جی، مبارکباد اے تہاڈے پیٹی بھرا دی ٹیم ایس سمیں جت ہوئی آ۔ رانا بابر پاکستان آرمی، استاد جمیل گجر، جناب چوہدری اسد گجر 99 والے، اوہناں دا کلب ہویا ون۔ رانا اسامہ صاحب ساؤتھ کوریا، چوہدری مصطفیٰ جٹ آف سعودی عربیہ، اوہناں دی ٹیم ون ہوئی آ۔ شروع توں پوائنٹ اتے چلدے آ رہے آ ایہناں دے۔ 23-17 سیگے۔ 23-17 سیگے اوہناں دے، 23 دے 23 رہے، اوہناں نے 25 کر لئے۔ چلو جی، ٹیماں باہر آ جاؤ جیہڑیاں کھیڈ چکیاں، اگلا میچ شروع کرائیے۔ پہلے میچ توں ونر شیر چک، شیر چک دی ٹیم پہلا میچ ون ہوئی آ اور دوسرا میچ رانا بابر کبڈی کلب 285۔ تیسرا میچ ہون جا رہیا ایس سمیں شرشمیر بمقابلہ 258 ریوے کھراڑا اور رانے ناصر دے بھرا رانا مہری نال رانا زبیر کراؤ گے بلے بلے۔ گلاں جسنین کاکے دیاں ہون گیاں۔ آؤ جی اوپن دوناں ٹیماں دے کنڈے تے آؤ، دوناں ٹیماں دے۔ دوناں ٹیماں دے اوپن پلیئر کنڈے تے آ جاؤ۔ اوپن پلیئر آ جاؤ جی کنڈے تے، مہربانی۔ پورا کر دے جاندا اوتھے چولی رکھیا گیا۔ ایتھے کنڈا ای اندر لے جا تے پرے جا کے گراؤنڈ ول نوں۔ حمزہ سبھاں والا، ڈسکوٹ دی دھرتی۔ او بھائی، تیرا ناں کی اے؟ بھائی، ناں تاں دس دیو کچھے والے بھائی۔ کاشف؟ کتھے دا توں؟ جو اعلان کراں دس۔ کتھے دا؟ کتھے دا؟ کتھے دا؟ گڈیاں۔ کاشی مہر پتر گڈیاں والا۔ زندہ باد استاد عاصم تارڑ، ہیڈ کوچ سانجھا پنجاب کبڈی کلب۔ ایہہ اوہی تیرا ناں تے صحیح رکھیا اوہناں نے پتر۔ او کالی۔ کالی اوئے۔ شروع کراؤ جی، شروع کراؤ میچ، مہربانی۔ کہ اسیں گبھرو پت پنجاب دے، ہن شہراں دے وچ رہندے آں۔ رکھاں دی ٹھنڈی چھاں چھڈ کے اے سی دی ٹھنڈک لیندے آں۔ ہن برگر پیزے کھاندے آں تے کوکا کولا پیندے آں۔ ساڈے وڈ وڈیرے پینڈو سی، اسیں شہری بن کے جیندے آں۔ لسی دے گڑوے بھل گئے، بوری دیاں دھاراں بھل گئیاں۔ نہ گتاں چوڑے یاد رہے، الڑ مٹیاراں بھل گئیاں۔ ہن دیسی گھیو دے وچوں وی سانوں آؤندی روے سمیل جیہی۔ جے کدی پروٹھا کھا بہیے، نہ روے طبیعت ویل جیہی۔ راتاں نوں ساڈے دن چڑھدے، بازاراں دے وچ بھونے آں۔ فجراں تے موبائل ویہنے آں، فیر ادھے دن تک سونے آں۔ چاہ پیندے پیندے اٹھ جائیے، چاہ پیندے پیندے سوں جائیے۔ پئی پکی عادت سگرٹاں دی، عادت توں کیویں بھوں جائیے۔ اسیں شوقی فلمی گیتاں دے، قرآن تلاوت بھل گئے آں۔ دانے ساں خاص اناراں دے، ہن بیراں وانگ ڈلھ گئے آں۔ اسیں دولت پچھے نس نس کے، لبھیا بنگلے کاراں نوں۔ ہن روگی ہوئے ٹینشن دے، پئے لبھیے چین قراراں نوں۔ نہ یار رہے، نہ پیار رہے، بس چیتے کاروبار رہے۔ انجم ہن کوٹھی وچ کلیاں، بن قیدی وقت گزار رہے۔ ایس میچ دا تیسرا میچ۔ چلو جی، چلو بھائی، میچ شروع کرا دیو، مہربانی۔ 258 ریوے کھراڑا بمقابلہ ایس سمیں 84 شرشمیر۔ ہیڈ کوچ استاد عاصم تارڑ، سانجھا پنجاب کبڈی کلب دے کوچ ایس سمیں ٹیم لے کے اپڑیا۔ استاد عاصم تارڑ صاحب زندہ باد۔ چلو جی، چلو میچ شروع کرا دیو، مہربانی۔ شرشمیر دے دوئے جانی جی ہوندے ہونے، عدیل بولٹ۔ دھانا کہندے آ، کہندے اسیں۔ یار، اسیں نہیں بٹھاؤنا بھائی، بھائی، اسیں نہیں بٹھاؤنا۔ پچھوں دی آ، پچھوں دی آ، ایدھر پچھوں دی آ۔ کیہڑے پنڈ دا ایہہ؟ کھراڑے دی ٹیم دا اک بندہ ساڈے لاگے آئے جی، مہربانی۔ 258 ریوے کھراڑے دی ٹیم دا اک بندہ سٹیج تے آئے، مہربانی۔ لو، ایس سمیں کہندے بلے بلے کرائے گا شیر ببر۔ بہت شکریہ جناب ماسٹر مجید ساگر صاحب، اوہناں ولوں کمنٹری باکس دے وچ 1000 روپیہ انعام اپڑیا، محبتاں پریتاں، شکریہ ماسٹر صاحب۔ کہ دانشمند پچھان کریندے، عاماں سار نہ کائی، لکڑ ہارے لین بازاروں جو سستی منڈیائی۔ بہت شکریہ جناب ماسٹر مجید ساگر صاحب، اوہناں دیاں بڑیاں محبتاں۔ کمنٹ کمنٹری باکس دے وچ پیار پریتاں اپنیاں، بہت زیادہ شکریہ۔ لو پہلی کبڈی شر شمیر اور پھرالے دے وچکار ہون جا رہی اے ٹکر۔ پہلی کبڈی پاؤن واسطے ودھے گا منڈا کھیڈ میدان دے وچ عابد باکسر۔ چل وی باکسر، آہ منڈا کہندے باہلا تیز اے۔ باکسر دی ریڈ، مورے چار جاپھی، اک کنی تے ایس سمیں کہندے چاندیا، نال ایس سمیں رانے مہری ورگے جاپھی آ۔ آؤ دیکھ منڈا آ، چاندی بھلوان، چاندی آ، دستگیر بھتے دا بائی، چاندی، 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 چاندی۔ آؤ پہلی کبڈی تے ای باکسر نوں ڈھاہن والی گل کردا ہویا۔ پوائنٹ ہو گیا چاندی دا، پوائنٹ ایس سمیں جافریاں دے حصے جڑدا ہویا۔ بس ٹھیک آ دھانے۔ اودھرلے پاسے فیر پائے گا کبڈی، اودھر وی ایداں ای آ بھائی دھانے، اودھر وی ایداں ای آ۔ کبڈی پائے گا حسنین کاکا۔ چل وی کاکیا، پا دے ذرا کبڈی۔ آہ منڈا کہندے شر شمیر والا کاکا تے دوئے پاسے آ جنید بھلوان ٹرائیاں کردا ہویا۔ پوائنٹ حسنین کاکے دا ہویا، پوائنٹ ایس سمیں کمانڈر دا۔ ایدھرلے پاسے کبڈی پائے گا کھیڈ میدان دے وچ۔ چل وی سوہنیا، پا ریڈ۔ 72 گڈیاں دی دھرتی، اوپن نمائندگی کردا ہویا منڈا۔ ایس سمیں دیکھ یارا آہ ٹکر۔ او منڈا کہندے کنی توں ٹرائیاں کردا ہویا، استاد آصف تارڑ دا مان۔ پہلی کبڈی تے وی جپھا تے دوئی کبڈی تے فیر گل ٹکانے لگدی ہوئی۔ پوائنٹ ہو گیا جاپھی دا۔ ایس سمیں کہندے ارسلان ببر شیر پوائنٹ the وادھا کردا ہویا، پوائنٹ جاپھی دا ہویا۔ ایدھرلے پاسے فیر پائے گا کبڈی۔ چل وی راجپوتا، اور رانے ناصر دا چھوٹا بھرا رانا زبیر شر شمیر والا ودھے گا کھیڈ میدان دے وچ تے کر کے یاد خدا نوں ریڈر دندے متھا ٹیک۔ جس جاپھی ہتھاں دی پکڑ بنائی، لواوے ریڈر دی اوہ بریک۔ جتھے ریڈاں پیندیاں، پیندے دھرتی دے وچ شیک۔ تن ننگے پنڈے چمکن مُنڈیاں دے، ساری دنیا رہی جے ویکھ۔ کپ تاں اوہنے آخر جتنا، جیہدے جیہدے خیمے وچ لیکھ۔ ہمیا سپاں والا، اور پوائنٹ سپاں والا جوڑدا ہویا۔ اک شوکت سپاں والا آ، ہمیا سپاں والا پوائنٹ the وادھا کردا ہویا۔ کبڈی پائے گا منڈا ایس سمیں کھیڈ میدان دے وچ۔ چل وی سوہنیا، پا کبڈی، پھرالے دی دھرتی، چار جاپھی، او مورے چاندی ورگے۔ اودھر دیکھ ڈبل ٹچ اور پوائنٹ ہویا کمانڈر دا، پوائنٹ ایس سمیں ریڈر دے حصے جڑدا ہویا۔ سوچ کے دس۔ لو ایدھرلے پاسے آئے گا حسنین کاکا، حسنین کاکا۔ چل وی کاکیا، آہ وزنی کبڈی دا سٹار کبڈی کھلاڑی۔ اودھرلے پاسے ڈبل ٹچ، تنویر مغل دا اشارہ، پوائنٹ ہویا کمانڈر دا۔ حسنین کاکا انک دا کردا ہویا وادھا۔ چل وی سوہنیا، پا دے کبڈی، عابد باکسر۔ چل وی باکسر، مورے جاف لائن کہندے چوٹی دی جاف لائن کھڑی آ شر شمیر دی۔ استاد عاصم تارڑ، ہیڈ کوچ سانجھا پنجاب کبڈی کلب۔ دیکھ یارا رانا، رانا، ایہہ شامے منڈے نے شاہکوٹ دی دھرتی تے وی بہہ جا بہہ جا کرائی آ۔ رانا، رانا، شر شمیر والا راجپوت، شر شمیر والا رانا، تاڑی مارو یار رانے واسطے۔ آ شام ٹائم منڈا شاہکوٹ دی دھرتی تے کھیڈ کے آیا، عین چوٹی دے جپھے لائے آ۔ رانا مہری، ایہہ سوبے گجر دا بھراواں ورگا یار اے۔ پوائنٹ ایس سمیں جاپھی دا ہویا۔ ایدھرلے پاسے کبڈی دے بارے تے منڈا فیر ودھے گا رانا زبیر۔ چل وی راجپوتا، پا کبڈی، راجپوت 84 والے دی ریڈ۔ جاپھی کون کرے گا ٹرائیاں؟ لو پوائنٹ ہو گیا کمانڈر دا۔ لو راجپوتا، تیرے واسطے خوشخبری آ۔ پوائنٹ جاپھی دا ہویا جی؟ آہ پوائنٹ کہندے پھرالے دا ہویا۔ ایدھرلے پاسے کبڈی پائے گا 72 گڈیاں والا گبھرو۔ چل وی سوہنیا، پا کبڈی، کبڈی۔ مورے چاندی، ایس سمیں دیکھدے آں ٹکر۔ چاندی فیر، چاندی فیر، چاندی فیر، پوائنٹ کمانڈر دا۔ رانا مہری ببر شیرا، تیرے واسطے خوشخبری آ۔ انشاءاللہ آؤندے سال کینیڈا دا ویزا رانے مہری دا۔ اک واری تاڑی مارو یار، تاڑی۔ حاجی خورشید عالم سندھو صاحب، سانجھا پنجاب کبڈی کلب، ہیڈ کوچ استاد عاصم تارڑ صاحب، اوہناں ولوں اعلان آ بئی جو کہہ تا، اوہ کہہ تا۔ اوہ عابد ٹرائیاں کردا ہویا، پوائنٹ کمانڈر دا ہویا، پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ حسنین کاکا انک دا وادھا کر گیا۔ ایدھرلے پاسے آہ منڈے نے کینیڈا جانا، آہ منڈے نے بہہ جا بہہ جا کروانی آ۔ لو پوائنٹ کبڈر دا اور راجپوت ٹرائیاں کردا ہویا، پوائنٹ ایس ویلے ریڈر دے حصے جڑدا ہویا۔ ایدھرلے پاسے کبڈی پائے گا علی جٹ۔ چل وی جٹا، علی جٹ دی ریڈ کہ تیرے اتے چڑھ گئی۔ او جوانی چھالاں مار کے، نوجوان پیڑھی توں تاں رکھ تی سنبھال کے، گنویں دناں دے وچ گئی اے توں شاہ نی کبڈیے، واہ نی کبڈیے، واہ نی کبڈیے۔ سپ، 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 آ ڈجکوٹ والا۔ آہ دیکھ منڈے نے کہندے گچھوں مچھوں کر لیا۔ او جداں خسرا 20 والا نوٹ کنجدا، تاڑی مار دیو سپ واسطے۔ لو ایدھرلے پاسے فیر کبڈی۔ بھائی عابد صاحب سی سی ٹی والے، بہت شکریہ، گراؤنڈ آون تے خوش آمدید، محبتاں پریتاں، شکریہ۔ اودھرلے پاسے منڈا فیر ایس ویلے جوڑا کر گیا قابو۔ لو سرے دی ٹکر کھیڈی جا رہی آ۔ اٹھو جوانا، پوائنٹ کبڈر دا ہویا۔ لو چاندی دیاں ٹرائیاں، پوائنٹ 258، تھرالے دا 72 گڈیاں والا۔ ایدھرلے پاسے کہندے آ بلٹ کبڈی پائے گا۔ ایہہ 2 سال منڈا وچوں غائب رہیا، ایہہ منڈا باہروں آ کے دوبارہ فیر کبڈی سٹارٹ کیتی آ۔ پوائنٹ عدیل بلٹ دا ہویا، پوائنٹ ایس ویلے کبڈر دا۔ ایدھرلے پاسے کبڈی دے بارے تے کہ چڑھدی بریسے سی کھیڈیاں کبڈیاں، بانگ پہاڑاں ویکھ لوو ہو گئیاں نیں ہڈیاں، رج اسیں کھادا نالے سانبھیاں نیں جاناں، تاہیوں میرے مولا سانوں دتیاں نیں شاناں۔ او چھٹے وجدے ہوئے، پوائنٹ کبڈر دا، پوائنٹ 258 تھرالا کبڈی کلب دا۔ ایدھرلے پاسے کبڈی رانے دی، آ رانے مہری دا ویرا، رانے ناصر دا چھوٹا بھرا، چاچے خادم دا پتر، شرشمیر والا رانا، رانا زبیر، کنی والے نوں ٹچ ماریا۔ آ موہرے کھڑ کے ڈکو کہ نہیں؟ پوائنٹ راجپوت دا، ماردا ہویا چھالاں رانا، تاڑی مارو رانے واسطے۔ شرشمیر والا رانا انک دا وادھا کر گیا۔ ایدھرلے پاسے فیر بھرواں جتھا، ایس ویلے گول مول جیہا سریر آ، کتوں وی ہتھ پاؤن نوں جگہ نہیں، پر کون ڈکے گا، کون ٹھلے گا؟ ایس ویلے کہندے ٹکر شیراں دی، جوڑ برابر دا، ڈھاہن والی گل کردا ہویا منڈا کہندے ایس ویلے شرشمیر والا، استاد آصف تارڑ دا مان۔ پوائنٹ جافی دا، پوائنٹ ایس ویلے جافلاں دے حصے، پوائنٹ شرشمیر دی دھرتی the head coach جناب استاد آصف تارڑ، سانجھا پنجاب کبڈی کلب، حاجی خورشید عالم سندھو، اوہناں ولوں رانے مہری دا انشاءاللہ کینیڈا دا ویزا آؤندے سال۔ ایدھروں فیر کبڈی دے بارے تے حسنین کاکا، پوائنٹ ہو گیا کاکے دا۔ آؤ جی، جودی با مقابلہ جلندر، ایہہ ٹیماں گراؤنڈے پہنچو۔ جودی اور جلندر، ایہہ ٹیماں گراؤنڈے آ جاؤ۔ چل وی منڈا کہندے 72 گڈیاں والا، چل وی سوہنیا پا کبڈی، 72 گڈیاں والے دی ریڈ۔ او مہری دے دھکے، پوائنٹ کبڈر دا ہویا، پوائنٹ ایس ویلے ریڈر دا۔ الیاس جٹ صاحب، امجد جٹ صاحب پہلوان، سابقہ کبڈی کھلاڑی، اوہناں دی بڑی محبتاں۔ عامر جٹ پاکستان آرمی، شکریہ جناب۔ ماسٹر مجید صاحب، اوہناں دی بڑی محبتاں۔ ماسٹر مجید ساگر صاحب، کمنٹری باکس دے وچ 1000 روپیہ انعام اپڑیا۔ ایدھرلے پاسے پوائنٹ ایس سمیں کہندے عدیل بلٹ دے حصے جڑدا ہویا۔ منڈا عدیل بلٹ انک دا کر گیا وادھا۔ کبڈی پائے گا، کبڈی پائے گا۔ لو بھالو دی ریڈ۔ چل وی ایس سمیں کہندے منڈا بٹاں دا کبڈی دے بارے تے، اور دوئے پاسے جافی کردا ہویا ٹرائیاں، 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 ٹرائیاں۔ کیہڑا دڑی پیندے جدوں پچے سوہنیا، فیر دور ہوندے دلاں دے بھلیکھے سوہنیا۔ اگلا وی کیاں دے ہو کتی موڑدا، راجے کھیڈے دبکا بگانے پت دا، ہوندا فراٹا جیویں نیلے ٹھوڑ دا۔ کبڈی پائے گا علی جٹ۔ بھائیا، لائٹاں چالو کر دیو، مہربانی۔ لائٹاں بھائی چالو کر دیو۔ علی جٹ دی کبڈی پین جا رہی آ۔ چل وی جٹا، ہائے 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 ہائے۔ آؤ سپاں والا، سپاں والا، سپاں والا۔ پوائنٹ سپاں والے دا۔ لائٹاں چالو کر دیو، جداں دے پلیئر آئے آ تاں دنے میچ ہووے تاں وی سانوں لائٹاں چلانیاں پیندیاں۔ میچ، لائٹاں چالو کر دیو، زندہ باد، بہت زیادہ شکریہ۔ فوجی خالد۔ پوائنٹ کمانڈر دا ہویا۔ بہت شکریہ جناب چوہدری عابد جٹ، محکمہ CCD، اور شکریہ جناب فوجی خالد صاحب، اوہناں دیاں بڑیاں محبتاں۔ گراؤنڈ آمد تے خوش آمدید جناب چوہدری عابد جٹ، CCD والے، اور جناب فوجی خالد صاحب، بہت شکریہ۔ کبڈی پائے گا راجپوت منڈا ایس ویلے رانیاں دا ودھیا ہویا، شر شمیر والا رانا۔ سپاں والیا دنیا، سپاں والیا دنیا، پوائنٹ کبڈر دا، پوائنٹ ایس ویلے راجپوت دا۔ لو ہاف سماپت ہویا۔ لو پھرالے دے پوائنٹ آ 11 اور شر شمیر دے پوائنٹ آ 13۔ اک واری تاڑی مارو تاڑی، 11-13۔ استاد عاصم تارڑ صاحب، ہیڈ کوچ سانجھا پنجاب کبڈی کلب، اوہناں دے پوائنٹ آ 13 اور 11 پوائنٹ آ 258 پھرالے دے۔ صرف دوواں پوائنٹاں دا فرق آ، کچھ وی ہو سکدا۔ جتو کون، شک تاں رہنی آ، آ میلہ جوندی والا، دھک تاں پینی آ۔ لو دھک پیندی ہوئی، عین بلے بلے ہوئی کھیڈ کبڈی دی۔ اور بہت شکریہ جناب فوجی خالد صاحب، گراؤنڈ آمد تے خوش آمدید۔ چوہدری عابد جٹ CCD والے، پوری کمیٹی ٹیم ولوں ویلکم۔ جناب چوہدری عابد جٹ صاحب، شکریہ جناب رانا شان صاحب اور جناب الیاس جٹ صاحب، امجد جٹ پہلوان، عامر جٹ پاکستان آرمی اور ساڈے چیف گیسٹ ہون گے چوہدری سعید جٹ UK والے، چوہدری سفیان جٹ، عقیل حیدر، جناب چوہدری طاہر امین گجر، چوہدری عرفان گجر، جناب میاں عامر صاحب، بہت شکریہ، ماسٹر مجید ساگر صاحب، جناب لطیف پروانہ صاحب، اوہناں دیاں بڑیاں محبتاں، اپنیاں پیار پریتاں سانجھیاں کیتیاں۔ شکریہ بھائی، اللہ رکھا۔ چکی والے، اوہناں دیاں بڑیاں محبتاں، کمنٹری باکس دے وچ نام اپڑیا۔ کبڈی دے بارے تے وادھا ہویا۔ منڈا ایس ویلے حسنین کاکا، آیا کاکیا، آؤ دیکھ، پوائنٹ کہندے حسنین کاکے دا ہویا۔ پوائنٹ ایس ویلے ریڈر دے حصے جڑدا ہویا۔ کاکا پوائنٹ the کر گیا وادھا۔ آہ منڈا پائے گا کہندے کبڈی، شیر ببر پتھر کھڈیاں دی دھرتی۔ موہرے چار منے پرمنے جاپھی، اک توں اک ودھ زہریلا جاپھی تیار اے۔ 72 گڈیاں والے دی ریڈ پین جا رہی وچ میدانے۔ چاندی نے قینچی مار لئی آ، آ دستگیر کتے دا ویرا۔ چاندی ٹرائیاں کردا ہویا، پر پوائنٹ کہندے 72 گڈیاں والا آ گبھرو پوائنٹ the وادھا کردا ہویا۔ پوائنٹ ایس ویلے ریڈر دا ہویا۔ رانا زبیر فیر آ گیا۔ چل وی راجپوتا، اک رانا زبیر، اک 98 کوہلی والا۔ اج کل منڈا ٹاپ تے آیا ہویا، تگڑا جاپھی آ۔ اور اج کل اوس ویر دے بھرا سٹ لگی آ، اللہ پاک مہر کرے تے جلد توں جلد کھیڈ میداناں شنگار بنے۔ زبیر ایکم چڑھدی بریس دا آ زبیر، آ شر شمیر والا زبیر، تاڑی مار دیو یار شر شمیر والے واسطے۔ پوائنٹ ہویا شر شمیر والے دا، پوائنٹ ایس ویلے کمانڈر دا۔ کبڈی پائے گا بٹ، چل وی بٹا، چک دے پھٹا، چل وی بٹا، چک دے پھٹا۔ پر آیا رانا، رانا نہیں، رانا جپھا ای لاؤنا، بندہ جانوں نہیں مارنا۔ پوائنٹ جاپھی دا ہویا۔ جودی دی ساری ٹیم سٹیج دی بیک سائیڈ تے آ جاؤ بھائی، مہربانی۔ جودی دی ساری ٹیم سٹیج دی بیک سائیڈ تے کٹاں کر کے گراؤنڈے آؤ۔ ٹائم کوئی نہیں، جے ٹیم نہ آئی ایہہ وی سکریچ ہو سکدی اے، فیر نہ کہیو دسیا نہیں۔ جلندر اور جودی دیاں ٹیماں گراؤنڈے آ جاؤ۔ ایدھرلے پاسے سپاں والا، سپاں والا، سپاں والا، ہم یا سپ۔ او ٹکر، او ٹکر، او ٹکر، او ٹکر، او ٹکر۔ سرا۔ کاکا پوائنٹ the وادھا کردا ہویا۔ چل وی سوہنیا پا کبڈی، دلوں کردا منڈا محنت۔ موہرے جاپھی چار اے، ایس ویلے کہندے ارسلان نال راجپوت۔ او دھکے وجن گے۔ رانا، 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 رانا تاں اج آئی تے آیا ہویا۔ اور رانا شر شمیر والا، سوبے گجر دا یار، رانے ناصر دا ویرا۔ پر منڈا عین گل ٹکانے لا گیا۔ لو کھچدا دھودا پوائنٹ the وادھا کردا ہویا۔ ایدھرلے پاسے فیر کبڈی دل بلٹ دی۔ عبداللہ گروسرا جتھے وی آ، دلہ جٹ سٹیج دی بیک سائیڈ تے پہنچے، مہربانی۔ دلہ جٹ گروسرا سٹیج دی بیک سائیڈ تے پہنچے۔ جلندر فائٹر کبڈی کلب اور 78 7256۔ ایہہ ٹیماں آ جاؤ گراؤنڈے، کبڈی پائے گا منڈا ایدھرلے پاسے پتھر گڈیاں والا۔ چل وی سوہنیا، چل وی سوہنیا، پا دے کبڈی۔ جاپھی چار کھڑے آ ایس سمیں کھراڑے والے، چارے تیار آ۔ آؤ دیکھ منڈا کنی توں ایس سمیں کردا ہویا ٹرائیاں۔ بلے بلے بلے، ارسلان سرا او گبھروا، استاد عاصم تارڑ دا مان آ منڈا، آ 84 دی شان آ منڈا، آ ڈھان والی گل کردا ہویا۔ پوائنٹ ایس سمیں کہندے شر شمیر دا ہویا۔ پوائنٹ ایس سمیں شر شمیر دا، پوائنٹ ایس سمیں شر شمیر دے حصے جڑدا ہویا۔ اودھرلے پاسے فیر کبڈی، کبڈی۔ آہ سپاں والا، سپاں والا، سپاں والا، سپاں والا، سپاں والا ویر گیا، سپاں والا ویر گیا۔ ایہہ کیہڑا سٹائل بنا لیا بھائی؟ اوہ پوائنٹ سپاں والے دا۔ ایہہ کیہڑی کبڈی سپاں والیا، 12 وجے توں بعد والی شروع کر لئی توں۔ ایدھرلے پاسے فیر کبڈی، ایس سمیں کہندے بٹاں دا پت، چل وی بٹا۔ آہ دیکھ چاندی دے نال ہو گئی آ ٹکر۔ چاندی، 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 پر میں کہندا چاندی نام غلط رکھیا، سونا ای آ۔ آہ منڈا سونے ورگا کم کردا ہویا۔ چاندی ایس سمیں پوائنٹ the وادھا کردا ہویا۔ پوائنٹ ایس سمیں کہندے شر شمیر والا گبھرو پوائنٹ the وادھا کردا ہویا۔ سیفی ملک سٹیج the back side تے آئی جی۔ ایدھرلے پاسے کبڈی پائے گا حسنین کاکا۔ چل وی کاکیا، پا ذرا کبڈی کاکے نوں۔ آہ دیکھ، ڈبل ٹچ ہو چکا اے۔ استاد امتیاز قصائی، اوہناں دا اشارہ، پوائنٹ ہو گیا ایس سمیں کبڈر دا۔ ہر اسیں پوائنٹ دا نام لیندے وی کیہدا پوائنٹ ہویا۔ اج دا میچ دکھایا جا رہیا سپورٹس نواں لاہور یوٹیوب چینل، مہر عثمان اشرف صاحب اج لائیو کوریج کردے ہوئے۔ اودھرلے پاسے پوائنٹ جاپھی دا ہویا، پوائنٹ ایس ویلے جاپھ لیندے حصے، شر شمیر دے حصے پوائنٹ دا ہوندا ہویا وادھا۔ پوائنٹ استاد تنویر مغل، اوہناں دا اشارہ، جاپھی دا ہویا۔ آؤ جی ٹیماں آ جاؤ، ٹیماں آ جاؤ جلندھر۔ استاد بابر صاحب جلندھر فائٹر کبڈی کلب دے کوچ، اور دوئے پاسے ہوئے گی ٹیم 71 چیمبے جوندی، تہاڈے اپنے پنڈ دی ٹیم۔ ایدھرلے پاسے فیر ریڈ ایس سمیں کہندے 84 والے رانے دی، 84 والا رانا، 84 والا رانا تے جاپھی دیاں ٹرائیاں۔ لا دے راجپوتا زور، رانے ناصر دا ویرا، رانے مہری دا ویرا، استاد عاصم تارڑ دا، ایس سمیں کہندے چوٹی دا مل رانا۔ پھس گئی جان شکنجے اندر، جوں بیلن دے وچ گنا، راہ نوں کہو رو محمد ہنر وچ تاں منا۔ پوائنٹ جاپھی دا ہویا۔ ایدھرلے پاسے فیر پائے گا کبڈی۔ 72 گڈیاں دی دھرتی آ، جتھے کہندے ماں کھیڈ کبڈی دے سٹار پیدا ہوئے آ، وڈے کھڈار پیدا ہوئے آ۔ کتے مہری 72 گڈی والیاں دی گلاں ہوئیاں، کتے مجمل بوٹے دیاں گلاں ہوئیاں آ، کتے استاد امتیاز عالم دیاں گلاں ہوئیاں۔ پوائنٹ کہندے کبڈر دا۔ ایدھروں آ گیا علی جٹ۔ چل وی جٹا، چک دے ذرا پھٹا، کہ جٹ دی چڑھائی جھلی جاندی نہیں او جگ توں۔ دس بھلا شیر کدے گھابریا ای وگ توں، تے جٹ نال پنگے تیری او مت گئی اے ماری۔ تینوں دسیا نہیں کسے کیویں بچنا ای اگ توں۔ پوائنٹ علی جٹ دا۔ ایدھرلے پاسے بٹ the kabaddi. چل وی بٹا، گورا نشور پنڈا۔ ایہہ منڈا کہندے وزن دی کبڈی باہلی تگڑی کھیڈدا۔ ارسلان نال ٹکر ہوئی آ۔ لو بٹ، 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 اٹھو بٹا، چک دے ذرا پھٹا۔ But, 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 but. Point کبڈر دا۔ آ جیہڑا پوائنٹ جاپھی دا، تے اتوں ای جھنڈی سٹ دینی آ۔ اوہ ایدھر دی تاں گیا وا، اوہ جیہڑا ایدھر دی وی ٹپے ریفری اوہنوں دے دیندے آ۔ جھنڈیاں ہونیاں چاہیدیاں۔ ایدھرلے پاسے کبڈی پائے گا حسنین کاکا۔ آیو کاکیا، آؤ دیکھ ذرا کاکا پوائنٹ the وادھا کردا ہویا۔ پوائنٹ ایس سمیں کبڈر دا ہویا۔ ماڑا جیہا وچ وجیا، اگلا پوائنٹ اگلے دا۔ کبڈی پائے گا فیر ایس سمیں گندواں شریر آ، جان وچ بڑی آ، کوڈی دے میداناں وچ گڈی ایہدی چڑھی آ۔ ایس سمیں 23-17 دی ٹکر چلدی ہوئی، 23-17۔ آہ دیکھ ذرا، دو، تن، چار، اوہ جھوٹا ای کھا گئے او۔ کلھا ویکھ کے دو دو پے گئے او۔ پوائنٹ ہویا کبڈر دا، پوائنٹ 258 پھرالا کبڈی کلب دا۔ آؤ جی جلندھر دی ٹیم، آ جاؤ جلندھر دی ٹیم، مہربانی۔ جلندھر اور 78 جیبے جوتی کمیٹی ٹیم۔ درشک ویراں دا وڈا اکٹھ چلدا ہویا اج دھرتی جوتی دی۔ ایدھرلے پاسے سپاں والے دے نال پرانا ویر لگدا ایس گبھرو دا کوئی، سپاں والے نال کوئی پرانا ویر آ۔ اوہ منڈا کہندے علی جٹ تے سپاں والا، سپاں والا، سپاں والا۔ جی او سپاں والیا، پوائنٹ ایس سمیں حمزہ سپاں والا جوڑدا ہویا۔ شوکت سپاں والا اک کہندے انٹرنیشنل کبڈی کھلاڑی ہویا۔ اج کل انفٹ آ، انشاءاللہ کھیڈ میداناں دی زینت دوبارہ فیر بنے گا۔ ہن کجھ ٹھیک آ۔ ایدھرلے پاسے کبڈی 72 گڈیاں والا منڈا، اوہ دیکھ۔ جیویں توں مجھاں۔ پوائنٹ کبڈر دا ہویا، ریفری دا اشارہ، پوائنٹ ریڈر دا ہویا۔ اوہ ایدھرلے پاسے فیر سرہین کاکا۔ خیر آ؟ تے دس داں گے یار، اوہنوں پتا ای آ، ایتھے ای دس دینے آں آپاں۔ پلیئر نوں پتا۔ لو ایدھرلے پاسے فیر کبڈی۔ آہ دیکھ منڈا سرہین کاکا۔ 20 پوائنٹ آ پھرالے دے اور 24 پوائنٹ آ شر شمیر دے۔ 4 پوائنٹاں دا فرق آ، پر کچھ وی نہیں کہیا جا سکدا کون جتو، کیہڑا بلے بلے کراؤ۔ ایس سمیں بٹ the raid. چل وی بٹ، چل وی بٹ، چل وی بٹ۔ کون ڈکو گا بٹ نوں؟ آہ دیکھ منڈا، ہائے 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 ہائے، کہ پچھے پے گئی نال بگانیاں دے، خوراکاں کھادیاں دے، کوڈی کوڈی کردے پھردے پت پنجابیاں دے۔ پوائنٹ ایس سمیں پھرالے والا بٹ جوڑدا ہویا، ڈسکوٹیا پٹ انک دا کردا ہویا وادھا۔ لو پہلوان، ایس سمیں کہندے چھوٹا ہیرا، چھوٹا ہیرا، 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 ہیرا تے ٹکر۔ تاڑی ماریو یار پہلوان واسطے۔ لو 21 پوائنٹ آ پھرالے دے اور 25 پوائنٹ آ شر شمیر دے۔ زندہ باد استاد آصف تارڑ صاحب ہوراں دا کلب ہویا ون۔ ہیڈ کوچ سانجھا پنجاب کبڈی کلب استاد آصف تارڑ، اوہناں دا کلب ہویا ون۔ استاد آصف تارڑ مہان کبڈی کوچ، ہیڈ کوچ سانجھا پنجاب کبڈی کلب، اوہناں دی ٹیم ہوئی آ ون۔ رانے مہری نے تگڑے جپھے لائے اور اپنی ٹیم نوں بنایا جیتو۔ رانے زبیر نے تگڑیاں کبڈیاں پائیاں۔ جناب استاد آصف تارڑ صاحب، ہیڈ کوچ سانجھا پنجاب کبڈی کلب، مبارکباد آ ٹیم، اج دا پہلا میچ ون ہوئی آ۔ ایس سمیں گبھرو بلے بلے کروا گئے آ۔ جودی دی دھرتی، استاد آصف تارڑ صاحب، ہیڈ کوچ سانجھا پنجاب کبڈی کلب۔ آؤ جی جودی تے جلندھر۔ استاد بابر جی کتھے رہ گئے او؟ جودی بمقابلہ جلندھر دے وچکار ایس سمیں اج دا چوٹی دا مقابلہ کھیڈیا جانا اور رانے ناصر والی ٹیم، ایس سمیں رانے مہری ہوراں دی ٹیم ہو گئی آ ون۔ رانا خادم اوہناں دے پتراں نے بلے بلے کرائی آ۔ شر شمیر دی دھرتی والے منڈے ایس سمیں بہہ جا بہہ جا کروا گئے آ۔ اوہ انڈیا پاکستان دا کی بنیا؟ کنا سکور آ یار، دیکھیں۔ آ سکور تاں دسیں۔ اور انشاءاللہ پنجواں عظیم الشان کبڈی کپ 78 جیبے جودی۔ انشاءاللہ کل نوں ساڈے چیف گیسٹ ہون گے رئیس اعظم ننگل جناب چوہدری آصف گجر، کھیڈ کبڈی دے برانڈ پروموٹر۔ انشاءاللہ کل نوں خصوصی آمد ہوئے گی، پورے گروپ نوں خوش آمدید۔ جناب چوہدری عاطف گجر، چوہدری ندیم راجپوت، اوہناں دے نال نال چوہدری سلیم راجپوت، شیخ مرتضیٰ صاحب، جناب چوہدری سانول شہزاد صاحب، پوری سنگت نوں خوش آمدید کہندے آں۔ انشاءاللہ کل نوں چوہدری آصف گجر صاحب، برانڈ کبڈی پروموٹر، ساڈے کھیڈ میدان دی بن گئے رونق۔ ویل ڈن، زندہ باد۔ اوہ پچھے لائی کھڑے آ۔ آخرت تے یقین ہے نہیں نا رانا صاحب۔ کنے اووراں چ؟ 106 وی ہو گیا۔ آؤٹ کنے آ؟ جیویں شاعر کہندا۔ ایہہ نہ وے تاں میں کیہا تہانوں آخرت تے لگدا یقین نہیں ہیگا۔ جیہڑا تسیں کہندے پروموٹر، آہو، اوہ جا آصف طارق۔ ایہدا وی حساب بنایا۔ آؤ جی، جوندی دی ٹیم، آؤ جوندی دی، دھانے گجر۔ آخری کال آ، جے ٹیم آ گئی ٹھیک آ، نہیں تاں فیر غلط آ۔ کوئی گبھرو تیل، بام، گریس استعمال نہ کرے، مہربانی۔ اور ٹیم آ گئی جلندھر دی۔ ایس سمیں کہندے جلندھر فائٹر کبڈی کلب، استاد بابر اور شرافت گل ناگاں والا، چوہدری شفیق گل، بشارت گل، عاصم گل، اوہناں دا کلب آ گیا وچ میدانے۔ ایس سمیں جلندھر والے گبھرو کھیڈ میدان دے وچ استاد بابر صاحب اور استاد طاہر جٹ، پکی یاری استاد میاں سہیل اور شرافت گل ناگاں والا وی لائیو ہویا سعودی عربیہ توں۔ کھیڈ کبڈی دے لمے چوڑے خرچے کردا اج کل شیر ببر ناگاں والا گل، شرافت گل۔ اور ٹیم آ گئی آ اور کمیٹی دی ٹیم، آؤ جی کمیٹی دی ٹیم۔ فیر وی بڑے ٹائم نال دا میچ ہووے، رولے رولے نہیں پئے۔ ہاں جی استاد جی۔ توں اتے ہی دس دیندا توں۔ انٹرنیٹ وا نا۔ مینوں سمجھ نہیں لگدی بھا جی نے بولی جاندا، میں کیہا۔ ہاں جی، اج انشاءاللہ شرافت گل ناگاں والا ویر ساڈا، اوہدے ولوں میرا 5000 دے نال مان سمان کیتا جائے گا۔ شرافت گل آف سعودی عربیہ، استاد میاں سہیل، استاد بابر، پکی یاری ہے ایہناں متراں دی۔ انشاءاللہ اج 5000 روپے دے نال مان سمان کیتا جائے گا۔ بہت شکریہ استاد بابر جی، یقین جانیو بئی پہلا مان سمان آ ناگاں والے دا۔ بلکہ جدن دا میں کمنٹری کرن لگیا، پہلا مان سمان ہون لگا جی میرا۔ استاد بابر صاحب جلندھر والے، اوہناں دا کلب آ گیا کھیڈ میدان دے وچ۔ آؤ جی، جوندی دی ٹیم آ جاؤ۔ استاد مانی لمبڑدار، چوہدری یونس گجر لمبڑدار، اوہناں دے صاحبزادے دا کلب آ گیا کھیڈ میدان دے وچ۔ تہاڈے اپنے پنڈ والے منڈے، چوہدری سلمان گجر دی ٹیم۔ ایس سمیں استاد مانی لمبڑدار دا کلب، تاڑی مارو یار، تاڑی، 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 تاڑی۔ آ گیا رانا فانی مہری جوندی والا، آ گیا ایس سمیں برانڈ کبڈی کھلاڑی دانا گجر، آ گیا کالی ببر شیر، آ گیا سپائیڈر مین آف کبڈی چوہدری آصف گجر، چوہدری عاطف گجر دا ویرا ثاقب گجر، نال آ گیا نوید گجر جوندی والا۔ اوس توں پچھے کہندے یاراں دا یار آ نومی جٹ آ گیا۔ چوہدری آصف گجر نال پکی یاری آ۔ ایس سمیں نومی جٹ وچ میدانے۔ اوس توں پچھے دلہ ببر شیر ایس سمیں کھیڈ میدان دے وچ۔ بہت ہتھ تھلے نہ کریو۔ لو ایس سمیں جلندھر بامقابلہ۔ سپیشل انعام دتا جانا وا۔ کتھے آیا ایہہ رنگ؟ بس ایتھے اگے آ جاؤ، تھوڑا جیہا اگے آ جاؤ۔ اور شکریہ ادا کردے ہاں جی بھائی شرافت گل ناگاں والا، حال مقیم سعودی عربیہ، استاد بابر صاحب، دلہ ببر شیر اور جوندی والے جنے متر، استاد ظفر سندھو صاحب، استاد میاں سہیل، ایہناں دی پکی یاری وی آ۔ بھائی شرافت گل ناگاں والا، اوہناں ولوں میرا 5000 روپے دے نال مان سمان، بہت شکریہ بھائی شرافت گل ناگاں والا۔ اک واری تاڑی مارو یار اوہدے واسطے۔ آپ سعودیہ جا، اوہدے ولوں میرے واسطے 5000 روپیہ مان سمان اپنے، بہت شکریہ بھائی شرافت گل ناگاں والا۔ والا استاد بابر صاحب، بہت شکریہ کہ کس طرح عشق خماری جاندی، ناگاں والیا، کس طرح عشق خماری جاندی تے پٹھی چھال نئیں ماری جاندی۔ سوہنے عقلاں انج کھوہندے نیں، دانیاں دی مت ماری جاندی۔ تے استاد بابر جی، اصلاں نال جے لائی ہووے، فیر نسلاں تیکر یاری جاندی۔ اصلاں نال جے لائی ہووے، فیر نسلاں تیکر یاری جاندی۔ شکریہ بھائی شرافت گل۔ یار ویسے میں تھلے اتریا سی، جے ہور کسے دا دل کردا تے اوہ وی کر دیو بار بار۔ کیمرہ پٹھی سائیڈ تے لوا کے فیر میں نظر آؤ۔ ایہہ تاں گل صحیح۔ اوہ چھابا دے پکوڑیاں والا۔ بہتے نئیں چاہیدے، اک واری ہور بھیجی دے ہوندے آ۔ اودوں دے ای آئے آ، ہن تاں دوبارہ لین چلا۔ زندہ باد۔ ایدھر بھائی نے چپس وی لائے آ، پکوڑے لائے آ، نال لائے آ جناب گول گپے۔ ایدھر چھلیاں لگیاں ہوئیاں، پھلے لگے آ۔ 24 گھنٹے سروس آ جی۔ 24 گھنٹے سروس، گول گپیاں نال روزے وی رکھا دیندا صبح نوں۔ چلو جی، آ جاؤ ہن وادھو بندے باہر آ جاؤ، میچ شروع کروائیے۔ شکریہ بھائی شرافت گل ناگاں والا، استاد طاہر جٹ، استاد میاں سہیل، استاد ظفر سندھو۔ ایہدی تے وی کر دیو۔ لو، دھانے گجر دے ہر جپھے تے انشاءاللہ 500 روپیہ ایہدے کول لیا جائے گا۔ جناب چوہدری آصف گجر صاحب، اوہناں دیاں بڑیاں محبتاں۔ لائیو ہوئے آ برانڈ کبڈی پروموٹر چوہدری آصف گجر ننگل والے، چوہدری عاطف گجر دے بھائی۔ تاڑی مارو یار اک واری۔ آ گیا نوید گجر جوندی والا، تہاڈے اپنے پنڈ دا شیر نوید گجر ودھدا ہویا۔ آہ دیکھ لگا ٹچ لایا اور پوائنٹ اپنے حصے کیتا، پوائنٹ جوندی دا ہویا۔ پوائنٹ 78 چھیویں جوندی کبڈی کلب دا۔ کبڈی پائے گا دل بلٹ۔ چل وی بلٹ، پا کبڈی۔ سدھا ناں دس اوہدا۔ چیپو۔ چیپو جٹ سعودی والا، اوہدے ولوں 500 روپیہ دھانے دے ہر جپھے تے۔ آہ دیکھ فیر لگ گیا، دھانا لان توں پہلاں ای لگ گیا۔ پوائنٹ کبڈر دا، پوائنٹ ایس سمیں ریڈر۔ او بھائی، آہ کم نہ کر، مہربانی، مہربانی۔ پوائنٹ ایس سمیں کہندے ریڈر دے حصے جڑدا ہویا، عدیل بلٹ انک دا کردا ہویا وادھا۔ ایس سمیں شیرے ببر کبڈی پائے گا مہری جوندی والا۔ پہلاں چھوٹے میچ وی تگڑیاں کبڈیاں پائیاں۔ ایس سمیں کہندے بھائی عامر انصاری دا ویرا، چاچے منیر دا پتر، انصاریاں دا پت، جوندی والا مہری۔ آہ دیکھ، دو تن، پوائنٹ ایس سمیں کبڈر دا، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ ایس سمیں شیرے ببر منڈا پوائنٹ دا کردا ہویا وادھا، جوندی والا مہری۔ کبڈی پائے گا یاسر ملک۔ مورے چار جاپھی، کالی تیار اے، ثاقب گجر ننگل والا تیار اے، نال دھانا گجر تیار اے۔ دیکھدے آں ٹکر کیہڑے جاپھی دے نال۔ یاسر ملک دی ریڈ۔ چلدا ہویا میچ، اج دا چوتھا میچ اے۔ عین دنیا، آہ وڈا اکٹھ۔ لو ثاقب گجر ننگل والا ٹرائیاں کردا ہویا اور پوائنٹ ہو گیا یاسر ملک دا، تہاڈے اپنے پنڈ والا گجر۔ 18 تاریخ دی رات نوں ایہنے آل اوپن کبڈی کپ دے وچ بہت تگڑیاں کبڈیاں پائیاں۔ 363 باہمنی والی دی دھرتی دے منڈے نے عین اس پنڈ دا شملہ اچا کیتا۔ آہ منڈا گجراں دا، ایس سمیں کہندے آہ نوید گجر پوائنٹ دا کردا ہویا وادھا۔ پوائنٹ ایس سمیں کبڈر دا ہویا۔ ایدھروں فیر پائے گا کبڈی ایس سمیں منڈا کہندے جلندھر والا چیپو جٹ ولوں۔ دھانے گجر دے جپھے تے 500 دتا جانا۔ چوہدری ابراہیم گجر دا ایس سمیں پتر کردا ہویا ٹرائیاں اور پوائنٹ ہو گیا کبڈر دا۔ پوائنٹ جلندھر فائٹر کبڈی کلب، شرافت گل، میاں سہیل صاحب اوہناں دی ٹیم دے حصے پوائنٹ دا ہوندا اے وادھا۔ آ گیا چوہدری آصف گجر دا یار۔ آہ منڈا کہندے برانڈ آف کبڈی، نو نم دی جٹ، چل وی جٹا، چل وی جٹا، چک دے پھٹا۔ اور حسنین عصام علی ورگے جاپھی آ، آہ ٹکر عصام علی دے نال۔ آہ منڈے نے سراواں دی دھرتی تے بہت تکڑے جپھے لائے، 76 کلو بھار دے وچ۔ آہ سمندری دی دھرتی تے بیسٹ ہویا۔ لو ایس ویلے ٹکر پوائنٹ کمانڈر دا۔ پوائنٹ ایس ویلے نومی جٹ، چودھری آصف گجر ننگل والا برانڈ کبڈی پروموٹر لائیو ہویا۔ پوائنٹ ایس ویلے کتے ریڈر دے حصے جڑدا ہویا۔ کبڈی پائے گا دل فلٹ، چیپو جٹ سعودی عرب والا، اوہدے ولوں دھانے گجر دے جپھے تے 500۔ آیو کالی، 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 جیویں توں مجا۔ پوائنٹ کمانڈر دا۔ آپ کتھے آ؟ باہر آ؟ چل وی آ گیا فیر جودی والا مہری، جودی والا مہری۔ آہ دیکھ، ہائے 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 ہائے، لپیٹا، لپیٹا، لپیٹا پے گیا۔ آہ جلندھر والے نے مار لئی آ کینچی۔ اندر دور ہون والی گل، ایہہ پتہ نہیں لگیا۔ آہ منٹ وچ گھاٹے وادھے دا۔ ہندے ہو گئے دور جیویں بارڈر واہگے دا۔ بھائی تنویر مغل دا اشارہ، آہ لائنوں باہر جا کے ماریا۔ پوائنٹ ایس ویلے جودی والے مہری دا۔ لو دھانے گجر دے جپھے دا 1000۔ چودھری چیپو جٹ، اوہناں ولوں جائے گا سعودی عربیہ والے، اوہناں ولوں 1000 ہو گیا دھانے گجر دے جپھے دا۔ سعودی والا جٹ اج کہندے نوٹاں دی بارش کردا ہویا جودی والے کبڈی کپ تے۔ شکریہ ماسٹر مجید ساگر صاحب، اوہناں ولوں 1000 روپیہ کمنٹری باکس دے وچ انعام اپڑیا۔ آہ لگا ای گجر چیپو جٹ جی، تہاڈا یار لگ گیا دھانا گجر تے ملک۔ پوائنٹ ایس ویلے کمانڈر دا۔ چل وی کبڈی پائے گا فیر منڈا ایس ویلے شیرے ببر، دلہ جٹ، کیویں دلہ بھٹی فاردا، میری مغل نہ بھلسن یاد، او مینوں رولن والے رل گئے، میں ہالے تک ہاں شاد۔ منڈا دلہ جٹ ودھدا ہویا وچ میدانے، قاری عمر صاحب اوہناں دا لختے جگر، حسنین نال ٹکر ہوئی آ۔ دلہ جٹ، وزن دی کبڈی دا جٹ۔ 530 والے کبڈی کپ دے منڈے نے بہت تگڑیاں کبڈیاں پائیاں۔ پوائنٹ دلے جٹ دا۔ ایہہ منڈا نیتی بلے بلے کرواؤندا۔ ایدھرلے پاسے جلندھر والے دی ریڈ آ۔ دھانے گجر دے جپھے تے جائے گا روپیہ 1000۔ کنی تے ثاقب گجر۔ آہ منڈا کہندے جسمانی چمبک ایس ویلے کہندے کردا ہویا ٹرائیاں، بلے بلے ہوندی ہوئی۔ ثاقب گجر، آہ منڈا گجراں دا، آصف گجر دا ویرا، عاطف گجر دا بھائی۔ پوائنٹ دا کردا ہویا وادھا، پوائنٹ ہو گیا جاپھی دا۔ آ گیا نوید گجر، جودی والا گجر، ندیم گجر دا ویرا، چودھری ابراہیم گجر دا پتر، جودی والے گجر دی ریڈ۔ پوائنٹ جودی والے گجر دا۔ تاڑی مارو یار ایہناں گجراں واسطے، تاڑی مار دے تاڑی۔ آہ دونے ویرے این سرا لاؤندے ہوئے۔ پوائنٹ ایس ویلے کمانڈر دا۔ استاد مانی لمبڑدار ایہناں گراؤنڈاں چ کھیڈیا تے دنیا نچدی ہوندی سی اوہدے جپھیاں تے۔ اج کل سعودیہ ہوندیاں لائیو ہوئے آ۔ آہ دیکھ ٹکر آیا کالی کرماں والی، کالی، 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 کالی۔ اٹھو کالی، اٹھو کالی۔ پوائنٹ کالی دا جی، او کالی۔ پوائنٹ ایس ویلے کالی دے حصے جڑدا ہویا۔ پوائنٹ ایس ویلے کالی دا۔ لو کالی پوائنٹ دا وادھا کردا ہویا۔ کشمیر کریانہ سٹور والا ببر شیر ایس ویلے بلے بلے کراندا ہویا۔ اودھرلے پاسے آہ لک دوالے منڈا کردا ہویا باہواں، لک ٹٹ جو چری دا ٹانڈا، گھٹ کے نہ مروڑ ویری۔ عصام علی جلندھر والا، جلندھر والا، جلندھر والا، جلندھر والا۔ ٹھل پا گیا، ٹھل پا گیا، ٹھل پا گیا۔ آ جی او جلندھر والیا، پوائنٹ جلندھر والے دا۔ آ لا تگڑا جپھا، پوائنٹ the کردا ہویا وادھا۔ استاد بابر دا مان، شرافت گل، میاں سہیل اوہناں دا ببر شیر۔ ایس ویلے تگڑا جپھا لا گیا۔ یاسر دی ریڈ، دھانے گجر 1000، دھانیا گجرا، چودھری چیپو جٹ، او کوارے نوٹ لے کے بیٹھا وا، او تیرا یار، او دھانا لگا ای، دھانا لگا ای، 1000 دا مسئلہ۔ ایہہ کہندا 1000 دی خاطر تاں میں ویسے بندہ جانوں مار دینا، ایہدا جپھا ای لاؤنا۔ آیو گجرا، آیو گجرا۔ پوائنٹ یاسر دا، پوائنٹ ایس ویلے کمانڈر دا ہویا۔ ایدھرلے پاسے پاسے چوتھی والا حمزہ انصاری صاحب اوہناں ولوں ہر ریڈ 100 ریال دی ایس گبھرو دی۔ بھائی حمزہ انصاری، ایہناں دے ویر، اوہناں ولوں ہر ریڈ تے 100 ریال دتا جائے گا۔ آہ چوتھی والے مہری دی ریڈ، آہ پوائنٹ کبڈر دا۔ لو 100 ریال۔ آہ بھائی حمزہ انصاری صاحب، اوہناں ولوں 100 ریال دی ریڈ پین جا رہی آ۔ 100 ریال دی ریڈ کلیئر کیتی ایس گبھرو نے۔ ایدھرلے پاسے دھانیا، دھانیا 1000۔ اور ایس سمیں پوائنٹ کہندے ریفری دا جیہڑا اشارہ پوائنٹ جاپھی دا ہویا۔ ایس سمیں ثاقب گجر، سپائیڈر مین آف کبڈی، پوائنٹ the کردا ہویا فاتحہ۔ پوائنٹ 78 جی چوتھی کبڈی کلب دا۔ کبڈی پائے گا نوید گجر۔ کل نوں سنگت آئے گی چودھری آصف گجر، برانڈ کبڈی پروموٹر اور ننگل والے گجر آؤن گے، ساڈے کھیڈ میدان دا شنگار بنن گے۔ پچھلے میلے تے دھانے گجر دا تے نوید گجر دا 20-20 ہزار نال مان سمان ہویا۔ آہ دیکھ لالا ماردا ہویا منڈا گجراں دا۔ ایس سمیں شیرے ببر نوید گجر پوائنٹ the کردا ہویا وادھا۔ پوائنٹ ایس سمیں کبڈر دا۔ جیویں توں مجھا۔ کبڈی پائے گا فیر۔ لو بلٹ دی ریڈ، چل وی بلٹ۔ آہ دیکھ بلٹ، ایہہ باہلا تیز آ، ڈسکوٹ والا منڈا، بلٹ لالا ماردا ہویا۔ آہ منڈا ایہدے نانکے گبھرو دے کہندے 98 کوہلی چ آ۔ ساڈے پنڈ دا دوہتا بھانجا۔ پوائنٹ the وادھا کردا ہویا دل بلٹ ایس سمیں انک دا وادھا کر چکا۔ ایدھرلے پاسے دلے جٹ دی ریڈ۔ چل وی دلیا جٹا، چک دے یارا پھٹا، جٹ نوں کیہنے ڈکنا، ایہہ ہے شیر پنجابی۔ تے جھومدا پیلاں پاؤندا آوے، جیویں مست شرابی۔ جیہنے ایہدا دھکا سہنا، پیراں تے نہیں رہنا۔ وڈے وڈے من گئے بھائیو، اوکھا جٹ نہ کھہنا۔ پوائنٹ دلے جٹ دا، پوائنٹ ایس سمیں 78 جیمبے چوتھی کبڈی کلب دا۔ زندہ باد استاد ظفر سندھو صاحب، مان کردے ایس منڈے دی کھیڈ تے۔ لو یاسر دی پئی ہوئی ریڈ، چار جاپھیاں دی گھمدی ہوئی سنگلی۔ ایس سمیں دیکھدے آں ٹکر، ٹکر، ننگل والا گجر، ننگل والا گجر۔ پوائنٹ کبڈر دا، پوائنٹ یاسر ملک دا ہویا۔ پوائنٹ ایس سمیں ریڈر دے حصے جا جڑیا۔ کبڈی پائے گا ایس سمیں مہری چوتھی والا۔ حمزہ انصاری صاحب اوہناں ولوں 100 ریال دی کبڈی پین جا رہی آ۔ 100 ریال دتا جانا، 100 ریال دی ریڈ۔ مہری کبڈی پاؤندا ہویا، جاپھی، جاپھی، جاپھی کہندا سنین۔ استاد بابر آ منڈے نوں پتہ نہیں کی کھلا کے لیایا۔ پہلے میچ وی منڈے نے چکے جام کیتے آ، پہلے میچ وی یکا ثابت ہویا۔ سنین جلندھر والا، جلندھر والا پیندا ہویا سماں لگدے جو۔ پوائنٹ سنین دا۔ ہاں منڈا کہندے لا تگڑا جپھا سنین، پوائنٹ the وادھا کردا ہویا۔ لو پہلا ہاف سماپت۔ لو 10 پوائنٹ آ جلندھر دے، 10 پوائنٹ آ جلندھر دے۔ تاڑی مارو تہاڈے پنڈ دے۔ پوائنٹ چوتھی دے 13، 10 13۔ اٹھ ٹیماں وا، تن میچ ہو گئے، چوتھا۔ بھائی پانی تے منگوایا یار، نالے آپ۔ یار پانی پہنچا دیو یار سٹیج تے۔ چیپو جٹ جی، بہت زیادہ شکریہ۔ آپ سعودی عربیہ چیپو جٹ صاحب، اوہناں دیاں بڑیاں محبتاں، ساڈے کھیڈ میدان دا شنگار بنے آ۔ شکریہ جناب چودھری عابد جٹ صاحب CCT والے، شکریہ جناب چودھری خالد صاحب، اوہناں دیاں بڑیاں محبتاں، شکریہ ماسٹر مجید ساگر صاحب۔ چیپو یار، سدھا ناں، میں تاں اوہنوں پہلاں کہیا سدھا دس، چیپو آ کہ او لڑ پئی، لڑ پئی۔ جیویں توں بھجا۔ او آ۔ پچھے ہو جاؤ یار، پراں تھوڑا جیہا ایہناں نوں پچھے کر دیو، کھلے ہو کے لڑن دیو۔ بلکہ میچ مک چلا، فیر ایتھے لائٹاں چ ہی آ جان۔ ایہہ ہن ساڈی نا جیہڑی آ کمیٹی آ نا دوسری کبڈی دی، ایہناں نے فیصلہ کیتا وی ہر میچ تے لڑائی تاں ہو ای جاندی آ، ایہناں واسطے وی کوئی انعام رکھیا کراں گے۔ کوئی ٹرافیاں نا لڑائی والیاں واسطے وی انشاءاللہ ہویا کرن گیاں۔ لو ایدھرلے پاسے فیر کبڈی۔ آہ دیکھ، بلٹ، بلٹ تے رانا فانی، رانا فانی، رانا فانی تے بلٹ۔ پوائنٹ ہویا بلٹ دا۔ اک عدیل بلٹ شر شبیر والا، آہ عدیل بلٹ نچکوٹ والا۔ پوائنٹ the وادھا کردا ہویا نوید گجر آ گیا فیر۔ بھرماں جسا، گز چوڑی چھاتی اے، بیلناں ورگے پٹ اے۔ نوید گجر دی کبڈی، گجر دی کبڈی، 363 والے کبڈی کپ دے منڈے نیں، اوہ بھنگڑے پوائے آ۔ آہ اودھرلے پاسے ڈبل ٹچ دا اشارہ، تاڑی مارو یار گجر واسطے۔ آہ جودی والا گجر، نوید گجر پوائنٹ the وادھا کردا ہویا۔ استاد مانی لمبڑدار دا ایس سمیں کہندے وفادار شاگرد انک دا وادھا کر گیا۔ ایدھرلے پاسے یاسر دی کبڈی، دھانیا گجرا، 1000 دا مسئلہ، دھانیا گجرا، او مسئلہ 1000 دا، کچھ نہ کچھ، کچھ نہ کچھ کرنا پینا، ملک نوں پھڑنا پینا۔ یاسر ملک دی ریڈ، دھانا گجر چیپو جٹ جی، جٹ جی، جٹ جی، 1000 کڈھ لو باہر۔ لو زور لگدے ہوئے، پوائنٹ دھانے گجر دا۔ ایدھر آ گجرا سٹیج تے۔ لو ایدھرلے پاسے فیر پائے گا کبڈی ایس سمیں نومی جٹ۔ چل وی جٹا۔ لو نومی جٹ دی پیندی ہوئی کبڈی، کبڈی، کبڈی لبھدا ہویا برانڈ کبڈی کھلاڑی ایس سمیں شیرے ببر، منڈا جٹاں دا، نومی جٹ تے حسام علی، جلندھر والا، جلندھر والا، جلندھر والا حسام علی۔ لوکو بڑا سٹاپر بھیڑا جی، اک واری جے پے جے پچھے، فیر نہ چھڈدا کھیہڑا جی۔ جلندھر والا، استاد بابر دا مان، استاد بابر دا شیر۔ انک دا کردا ہویا وادھا، آہ ماردا ہویا تھاپیاں۔ حسام علی ایس سمیں بلے بلے کراؤندا ہویا۔ لا تکڑا جپھا اپنے گرو دی پگ دا کردا ہویا شملہ اچا۔ ایدھرلے پاسے فیر پا گیا کبڈی منڈا، تھوڑا جھکیا ہویا۔ اور جلندھر دی دھرتی، اور رانا فانی، رانا فانی ٹرائیاں کردا ہویا، دھکے وجدے ہوئے۔ پوائنٹ ایس سمیں اور ریڈر دے حصے جڑدا ہویا کہ انگلی کھڑی پئی دسدی اے، ددھ چنگے مجھاں بوریاں دا۔ پوائنٹ وی لاگے لاگے ہو گئے آ۔ نوید گجر، نوید گجر، نوید گجر۔ آہ منڈا ایس سمیں کہندے گجراں دا، نوید گجر انک دا کر گیا وادھا۔ ایدھرلے پاسے فیر جلندھر والے دی کبڈی، چل وی جلندھر والیا، بول یارا دھاوا۔ ایس سمیں کہندے دھاوا بول دتا، جودی دی دھرتی۔ آہ دیکھ منڈا، ایس سمیں عدنان گجر، چودھری ابراہیم گجر دا پتر، چودھری ندیم گجر سعودی والے دا ویرا، آہ نوید گجر دا بائی، دھانا گجر، کہ کھڑ کھڑ ویہندے لوکی ساہن گجر نوں، ڈکنے وی آؤندے آ طوفان گجر نوں۔ تاڑی مار دیو گجر واسطے۔ ایس سمیں ٹھلا بدھدا ہویا، پوائنٹ ہو گیا جاپھی دا۔ چیپو کدھر گیا ہن؟ دھانے آپ ای لبھ لئیں ایہنوں ہن۔ لو ایدھرلے پاسے فیر کبڈی۔ دلہ، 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 دلہ۔ آہ دلہ تے سنین دیاں ٹرائیاں۔ پوائنٹ ایس سمیں دلے دا ہویا، پوائنٹ ایس سمیں کبڈر دا۔ دلہ انک دا وادھا کردا ہویا۔ لو بلٹ دی ریڈ۔ آہ منڈا گھٹ رکدا، آؤندا پاڑیاں دے ول بکدا۔ ایس سمیں عدیل بلٹ کالی دے نال ٹکر، پر مورے منڈا کہندے باہلا تیز آ۔ ایہہ نخریلا جیہا کبڈی کھلاڑی آ۔ بلٹ پوائنٹ the وادھا کردا ہویا، پوائنٹ ایس سمیں کہندے جودی والا، مہری جودی والا حمزہ انصاری صاحب اوہناں ولوں جائے گا 100 ریال ایہدی ہر کبڈی تے۔ ایس سمیں کہندے مہری دی کبڈی، مہری دی ریڈ، آہ پوائنٹ کبڈر دا۔ ایدھر لائنوں باہر ہو گیا جی بندہ۔ پوائنٹ ایس سمیں کبڈر دے حصے جڑدا ہویا۔ اوہ دیکھ پیر لگیا ہویا ہلے وی اتے۔ اوہ دیکھ، کنا ای باہر آ گیا سی۔ پہلوان، پیر باہر ہو گیا سی نا۔ جاپھی دی گل کر رہیا وی جاپھی باہر گیا وی پوائنٹ فیر کبڈر دا ہو گیا۔ لو ایدھرلے پاسے، آہ دیکھ یارا، جیا گجرا، دھانا گجر پوائنٹ the وادھا کردا ہویا، مار رہیا تھاپیاں۔ لو تن جپھے ہو کے چکے آ۔ چیپو جٹ ولوں 3000 روپیہ جائے گا ایس ببر شیر واسطے۔ دھانا گجر انک دا کر گیا وادھا۔ ایدھرلے پاسے آیا جودی والا گجر، جودی والا گجر، نوید گجر۔ آہ دیکھ یارا۔ پوائنٹ کبڈر۔ ریڈر the. Point S ویلے نوید گجر دے حصے جڑدا ہویا۔ پوائنٹ ایس ویلے ریڈر دا۔ زندہ باد بھائی اللہ رکھا مغل صاحب، اوہناں دیاں بڑیاں محبتاں۔ کمنٹری باکس دے وچ انعام اپڑیا۔ کبڈی پائے گا فیر ایدھرلے پاسے ایس ویلے شیر ببر۔ آہ دیکھ ٹکر دھانے دے نال۔ اٹھ گجرا، پوائنٹ ہویا ایس ویلے کبڈر دے حصے۔ فیر پائے گا کبڈی۔ لو 100 ریال دی کبڈی پین جا رہی آ ایس ویلے مہری، مہری جبدی والے دی ریڈ۔ 100 ریال دتا جانا ایہدی ہر کبڈی تے۔ مہری دا بولیا ہویا دھاوا، جاپھی چار، چار، ٹکر ساملی دے نال۔ پوائنٹ جبدی والا مہری جوڑدا ہویا۔ آ چاچے منیر دا پتر پوائنٹ the کردا ہویا وادھا۔ ایدھرلے پاسے منڈا فیر جھکیا ہویا، موہرے سپائیڈر مین کھڑا اور رانا فانی، رانا فانی ایسے چک والا منڈا۔ اٹھو راجپوتا، راجپوت، راجپوت، رانا فانی جبدی والا، رانا فانی، رانا فانی، رانا، رانا ویر گیا۔ نوید گجر دا مان۔ فانی ایس ویلے پوائنٹ the وادھا کردا جی، او فانی لا تکڑا جیہا فانی دا وادھا کردا ہویا۔ پہلی واری سٹائل ماریا، ہس رہیا منڈا۔ پوائنٹ ایس ویلے جاپھی دے حصے جڑدا ہویا رانا فانی تے دوجے پاسے جبدی والا فیر، جبدی والا گجر، جبدی والا گجر۔ آہ دیکھ دھکی لئی جاندا نوید گجر۔ آہ جبدی والا اج کل پورا فٹ اے۔ آہ دیکھ پوائنٹ ہویا کبڈر دا، پوائنٹ ایس ویلے ریڈر دا ہویا۔ کبڈی جلندھر والے گبھرو دی ایس ویلے پین جا رہی وچ میدانے، چار جاپھی۔ آہ دیکھ گجر نوں ماریا ٹچ، عدنان گجر، اٹھو گجرا، اٹھو گجرا۔ گجر کہندا میں اج گلاں ٹکانے۔ آہ چوتھا پنجواں جپھا عدنان گجر۔ تاڑی مارو یار گجر دی، تاڑی، تاڑی، تاڑی۔ جیو گجرا۔ پوائنٹ دھانے گجر دا، انک دا کردا ہویا وادھا۔ ایدھرلے پاسے آیا جبدی والا مہری۔ چل وی 100 ریال دی کبڈی پین جا رہی آ حمزہ انصاری صاحب ہوراں ولوں۔ ایدھر دیکھ جیہڑا حسنین، جلندھر والا حسنین موہرے ہویا۔ استاد بابر دا آ کہندے چوٹی دا مل، جلندھر والا حسنین، جلندھر والا، جلندھر والا، جلندھر والا تے مہری جبدی والا لگدے ہوئے زور جواناں دے، پڑ پے گئے نیں سانھاں دے۔ کوڈی دے میدان وچ او پتے لگدے نیں جاناں دے۔ اودھر رانے فانی نے ایکشن ماریا تے ایدھر کہندے حسنین جلندھر والا ایکشن ماردا ہویا۔ آ بلٹ پوائنٹ the کردا ہویا وادھا۔ رانا دل بلٹ ایس ویلے تگڑے پوائنٹ the وادھا کر چکا اے کبڈی دے بارے۔ تے فیر آ گیا دلہ، ہسدا ای رہندا نالے نخرے جیہے کردا، ایویں نہیں زمانہ ایہدی کھیڈ اتے مردا۔ آ دلے دی پین جا رہی ریڈ، استاد میاں سہیل مان کردا ایہدی کھیڈ تے۔ پوائنٹ ہو گیا ایس ویلے دلے جٹ دا، پوائنٹ ایس ویلے کبڈر دا ہویا۔ دلہ جٹ، قاری عمر صاحب ہوراں دا لختے جگر، پوائنٹ the وادھا کر گیا۔ ایدھرلے پاسے فیر کبڈی، یاسر ملک۔ چل وی ملک چل، چل وی ملکا پا دے کبڈی، کبڈی، کبڈی۔ ایس ویلے آہ دیکھ یارا یاسر ملک تے رانا فانی۔ پوائنٹ ہویا یاسر ملک دا، پوائنٹ ایس ویلے کبڈر دا ہویا۔ ایدھروں کبڈی پائے گا فیر کالی۔ کیہڑے آرے لگا؟ کالی آیا ای، کالی، کالی، کالی دکاندار آ کشمیر کریانہ سٹور والے۔ ایدھرلے پاسے دیکھ یارا، پوائنٹ ہویا کبڈر دا۔ کئی پاکستانی گلاں کردے ہوندے وی اسیں کشمیر آزاد کراؤنا، پر کشمیر گھیر لینا اوکھا ہویا اج کل۔ ایدھرلے پاسے فیر آؤ دیکھ، آؤ دیکھ، آؤ دیکھ، آؤ ٹکر، آؤ ٹکر، آؤ ٹکر، آؤ ٹکر، آؤ ٹکر، آؤ ٹکر۔ علی عباس، او جبدی والا علی عباس، علی عباس، عدنان گجر دا مان۔ ہائے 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 ہائے، جیو علی، جیو علی، اٹھ لا زور۔ تاڑی مارو یار علی عباس واسطے۔ اور جیو علی عباس، پوائنٹ the وادھا کردا ہویا۔ شہزاد صاحب گرداسپور کے، اوہناں ولوں آئی فون نال مان سمان وی ہونا ایس ببر شیر دا۔ او بزرگاں ولوں تیرے واسطے انعام آ۔ ایہہ بابا کسے ہور نوں نہ دے دئیں، جپھا ایدھرلے نے لایا۔ گل کر۔ او جاپھی، اودھر جا کے اپنا انعام لے جا، بابا دوئے پاسے دئی جان ڈیا مال۔ اوداں دا اوہنے پھڑے نہیں، کہندا میں تاں پھڑ آیا، اودھر دے گیا دس۔ وی تینوں نہیں چاہیدے، توں لیا کے ایدھر سانوں دے دے۔ آؤ دیکھ ایدھرلے پاسے فیر کالی فیر آ گیا۔ چل وی کالی، کشمیر کریانہ سٹور۔ ایس سمیں کہندے کالی دی پئی فیر ریڈ۔ چل وی کالی، کالی جیہڑا تینوں انعام نہ دیوے تے خط چ لکھ دئیں۔ ایس سمیں کالی، آہ دیکھ ڈبل ٹچ، پوائنٹ ہویا کالی دا، پوائنٹ ایس سمیں ریڈر دا، کالی پوائنٹ دا کردا ہویا وادھا۔ ایدھروں کبڈی پائے گا دل بلٹ۔ ہلے تک منڈے نوں جپھا نہیں لگیا، ہلے تک جپھا۔ آؤ دیکھ ذرا ٹکر، ایس سمیں کون، کون، کون؟ علی عباس، آئی فون the مان سمان کیتا جانا ایس ببر شیر دا۔ اوہ دیکھ، اکھڑدے ہوئے پیر، پوائنٹ دل بلٹ دے حصے۔ 100 ریال والی کبڈی ایس سمیں مہری جودی والے دی۔ چل وی مہری، حمزہ انصاری صاحب آف سعودی عربیہ، اوہناں ولوں 100 ریال، 100 ریال دی ریڈ تے ٹکر، پوائنٹ کبڈر دا۔ 100 ریال دا جیتو منڈا ایس سمیں پوائنٹ دا وادھا کردا ہویا۔ پوائنٹ ایس سمیں کہندے جودی والے مہری دا۔ کبڈی پائے گا ایدھرلے پاسے دیکھ ذرا، راجپوت فیر، راجپوت فیر، رانا فانی، پوائنٹ کبڈر دا، پوائنٹ ایس سمیں ریڈر دے حصے۔ لو درشک ویراں دا وڈا اکٹھ ہے، وڈی گنتی ہے۔ ایدھروں کبڈی دے وارے تے ودھے گا۔ ایس سمیں کہندے کالی فیر آ گیا۔ چل وی کالی، تن چار لگو، فیر کالی ڈکیا جاؤ۔ پر کہندے منڈا کنی توں ایس سمیں ٹرائیاں، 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 پوائنٹ کالی۔ جیو کالی، کالی دا جپھے وی لاؤندا تے کبڈیاں وی تگڑیاں پائی آؤندا۔ پوائنٹ ایس سمیں کالی نے جوڑ دتا۔ ایدھرلے پاسے پولے پولے پب دھردا ہویا گبھرو، کہ جتھے ماہیا پب دھردا اوتھے انت کنگدا، سرو دا بوٹا لوہدا نہیں گجر دا۔ 1000 والا پنجواں جپھا چودھری چیپو جٹ، اوہناں ولوں 1000 ہے ہر جپھے دا۔ چیپو جٹ سعودی عربیہ والا، اوہدے ولوں 1000، 1000۔ آؤ دیکھ، نوید گجر فیر پوائنٹ the وادھا کردا ہویا، پوائنٹ ہویا اک کبڈر دا، پوائنٹ ہویا ریڈر دا۔ چودھری چیپو جٹ صاحب، اوہناں ولوں دھانے گجر دے ہر جپھے تے 1000 آ۔ آؤ دیکھ یار ٹکر، اکو جیہے رنگ، اکو جیہے کچھے، پوائنٹ کبڈر دا، پوائنٹ ایس سمیں ریڈر دا ہویا۔ چل وی آ گیا منڈا فیر کالی، کشمیر کریانہ سٹور۔ آؤ دیکھ یارا، ایس سمیں کہندے ٹرائیاں چلدیاں ہوئیاں۔ جیو کالی، پوائنٹ اج کالی تگڑے انک دا وادھا کردا ہویا۔ کالی بلے بلے کراؤندا ہویا۔ فانی گجر ولوں 1000 آ جی کالی واسطے۔ آ فانی گجر صاحب اودھر اجی ٹرائیاں کردا ہویا۔ ایہہ آ لے، پروگرام توں وڑ گیا۔ او جیو جی، جیو جی، جیو جی، تاڑی مارو جی واسطے۔ آ تھاپیاں ماردا ہویا۔ ایدھر آ جی تیرے واسطے، ایدھر آ، ایدھر آ سٹیج تے۔ ایدھر آ جی بھج کے۔ تیرے واسطے سٹیج توں شاباش دے دتی جائے گی۔ شاباش دیو جی منڈے نوں۔ اودھر چل جا۔ آہ ڈھول والے کول پچھ لے جے کوئی ہیگا۔ اوہ وی خالی بیٹھا جے ہسی جاندا۔ لو جی پوائنٹ ایس سمیں کہندے جلندھر فائٹر کبڈی کلب پوائنٹ 20 اور 37 پوائنٹ آ جودی دے۔ اک واری تاڑی مارو تاڑی۔ 20 37 اور کل نوں انشاءاللہ۔ اوئے، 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 او بچے، تینوں میں پچھدا، آ ماریاں تے جیہڑا دھوڑ کھاؤندا۔